بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تبارک و تعالی سب سنگیاں دی حاضری قبول و منظور فرمائے اور بارگاہ امام علی مقام دے اندر اہل اسلام دی اس عظیم الشان محفل اور اجتماع نو رب تعالی مقبول و مقبول فرمائے۔ جتنے سنگی دور دراز تو تشریف لائے ہو، رب کریم آپ دی حاضری قبول فرما لے، آنا جانا قبول فرمائے۔ جنہ دوستاں نے منتظمین نے آن والے دوستاں واسطے کھانے دا لنگر دا اہتمام و انتظام کیتا یا اس دے اندر کسی لحاظ نال بھی حصہ لیا، رب تعالیٰ انہوں اجر عظیم نال نوازے اور انہوں دے مقاصد حسنہ پورے فرمائے۔ جنہ دوستاں نے دعا واسطے کیا ہے، انشاءاللہ انہوں واسطے دعا بھی ہوئے گی۔ اللہ رب العزت سب دے مقاصد حسنہ پورے فرمائے۔ جتنے بھائی بیٹھے ہو، جنہ دلان دے اندر نیک مقاصد ہوں، نیک دعاواں ہوں، وہ اپنیاں دعاواں دل و دماغ وچ رکھ کے جھولی پھیلا کے تشریف رکھنا انشاءاللہ اس عظیم دن اور محفل ذکر حسین دے صدقہ نال اور وسیلہ نال اللہ تواڈیاں دعاواں قبول فرمانا۔ جڑے بھائی بیٹھے ہو یا پچھو سنگی آن گے، آئندہ سال بھی یہ اعلان سماعت کر لو اور ذہن چ رکھ لو کہ محفل انشاءاللہ جتنی دیر تک اسی جوڑے رہے اللہ کے فضل نال ہوندی رہے گی۔ تسی ہر سال نہ پوچھیا کرو کہ محفل ہونی ہے یا نہیں ہونی، جی وہ فلانی چیز کیویں ہوئی ہے، فلانی چیز محفل ہویا کرے گی، تسی بے فکر ہو کے تشریف لایا کرو۔ اشتہار چھپے نہ چھپے، لگے نہ لگے، اس کی کوئی اہمیت نہیں۔ اشتہار دی تسی تشریف لایا کرو، محفل ہویا کرے گی۔ ہر بندہ نیت کرو کہ جس بندے نے بھی آئندہ سال آنا ہے، اپنی ہمت و استطاعت کے مطابق، چونکہ موسم گرمی کی طرف آ رہا ہے، تو ہر بندہ جتنی طاقت ہوئے، چاہے ایک گلاس ہی پانی دا کیوں نہ ہوئے، وہ کسی دوسرے بھائی نو پلان دا بندوبست کریا کرو۔ ہر بندہ اپنے پنڈ تو چلے، ڈیرے تو، شہر تو، گھر تو چلے، وہ کوئی نہ کوئی سسٹم ایسا ضرور کرے کہ وہ اتھے آئے تو کسی بھائی دوسرے نو پانی پلائے۔ یعنی پینا بھی نیت کر لو، پین دی بھی برکت آلائے، لیکن پہلے پلان دی نیت کرو، ایسی پانی پلانا ہے اتھے جا کے لے کے آؤ، ڈسپوزیبل سسٹم ہے، کوئی نہ کوئی چیز پلاؤ کسی نو۔ افضل الصدقۃ ماء، نبی پاک نے ارشاد فرمایا پانی بہترین صدقہ ہے۔ اور پھر 10 محرم الحرام نو امام علی مقام دی اپنے بیٹے امام زین العابدین نو وصیت ہے کہ بیٹا جدوں میرے دوستاں نال ملاقات ہوئے تو انہوں نے کیا جے کہ میرے بابا فرماندے سن جدو ٹھنڈا پانی پیو تے حسین نو یاد رکھیا۔ کربلا چونکہ پیاس دا ایک منظر سی، تے 10 محرم نو بابا اسی بھی تھے چھوٹی جی ایک کربلا سجا دینے، اس نیت تے کچھ سنگی اہتمام کریا کرو۔ میں ہر بندے نو آکھاں، میں ہر بندے دی ڈیوٹی لاواں، یہ ضروری نہیں۔ جنہ دی ڈیوٹی حضور نے لائی تسی نیت فرما لو اگلے سال دی۔ کوئی ایک بندہ اور ایک تنظیم جماعت دا حسین نہیں، جڑا لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھتا ہے وہ دئی حسین۔
سارے بھائی کوشش کریا کرو جس لحاظ نال بھی ہو سکے یہ معاونت کرو. جڑے اے بندے آ رہے ہیں یہ سارے پاک حسین واسطے آ رہے ہیں. انہاں پانی پلاؤ گے ہو سکتا ہے حشر دے دن میرا تو یقین ہے تانوں یہ بدلے حوض کوثر نصیب ہو سی. دوسرا یہ چیزاں یاد رکھنی ہیں. پھر میں تقریر شروع کراں گا. بیان جو ہے یہ پہلے دس رہا جدوں ذکر شہادت دا اختتام ہوتا ہے تو چھیتی نہ کریا کرو. اس وقت انسان شدید جذباتی رد عمل چ گزر رہا ہوں. تصور دی دنیا تسی کربلا ہوندے ہو موٹر سائیکل گڈیاں وقت چھوڑ دیو کی ہے بس ٹھیک ہے اٹھاں گے تو مل جائے گا. نہیں تے تواڈے تک دین پہنچان واسطے حسین پاک نے اتنیاں قربانیاں دتیاں. آئے بیٹھے ہو گرمی ہے میں نے بھی پتہ ہے لیکن میں بھی تے اتھی بیٹھا اے سارے سنگی بیٹھے نے کی اٹھ کے بجنا گرمی بڑی ہے چھوڑو. جے گرمی زیادہ لگے تے کربلا دی 10 نو یاد کریا بات جتے سانے نہیں لگ دی پئی ہے تو جنہاں ترائے دے پانی بھی نہیں لگ ملیا انہاں کی اتنی لگ دی پئی ہو سی لیکن وہ کوئی نہیں نسے کھڑے رہے. استقامت دا مظاہرہ کیتا ہے لہذا استقامت دا مظاہرہ کریا کرو. جدو نکلو تسی حسین پاک دی بارگاہ جو درس لے کے جا رہے ہو کہ کسی دا نقصان نہیں کرنا کسی دی فصل خراب نہیں کرنی. جدو گزرو ساڑھے راستے ساڑھے شیعہ سنگی کسی جگہ تے ہون انہاں دیکھ کے نعرے بازی نہ کریا کرو. سنیاں دے حسین نے درس نہیں دیتا کہ تسی کسی تکلیف دیو کسی دی دل آزاری کرو. حسین پاک تے سجدے چ جا کے خنجر چلدا پیا تے آپ دعا کر رہے ہیں یا اللہ میری نانے دی امت نو بخش دے. تے تسی کی تو سبق لے کے جاندے ہو جے اٹھنا ہے تے تسی جاندے آ نعرے مارنے تے دوسرے نو دل آزاری کرنی. انہاں نال دین لکم دینکم ولی دین. وہ اپنے دین دا کام کرن اسی اپنے طریقے نال کرنا. لہذا کسی نو ویکھ کے انہوں ہرٹ کرن دی نیت ہوٹنگ دی نیت ہے کوئی مارے پیا نعرے وہ دی مرضی ہے تسی چپ کر کے لنگ جاؤ کہ اسی حسین نہیں ہیں. لہذا اس بارے میں آپ کی خدمت درخواست کر رہا ہوں اس بارے بالکل کوئی بات نہیں کرنی. اور سنگیاں دے راستے فصلاں یا کوئی کسی دا موٹر سائیکل سائیکل کو اس کو خراب نہیں کرنا. قربانی دا جذبہ لے کے اٹھنا. آخری بات جس مسجد واسطے اسی اعلان کیتا سی پچھلے سال 10 محرم تو لے کے کل دے دن تک وہ دیتے مسلسل کام ہوتا رہے. پایا تکمیل تک اگے نہیں پہنچی لیکن الحمدللہ اہل سنت دے تعاون نال ساڑا کام مسلسل چل رہا ہے اور ایک دن بھی سانوں پیسے دی کمی محسوس نہیں ہوئی. اہل سنت نے عوام الناس نے لوگاں نے سارے نال بڑی بھرپور محبت کی تھی. جنہ جنہ ایک روپیہ بھی دیتا ہے اللہ انہاں دا قبول فرمائے. جڑے اگلے سال پھر دین گے پھر اس بارے نیت کرن گے پھر دین گے رب تعالیٰ انہاں دا قبول فرمائے. جو لوگ ہر سال لنگر شریف دے اندر ایک جانور دیندے نہیں اللہ کریم انہاں سنگیاں نو بھی اس دا اجر عطا فرمائے اور انہاں دے مال جانے چ برکت فرمائے. میں یہ گلاں جڑیاں کیتیاں میرے سارے بھائی یاد رکھو. اللہ کریم تانوں سکھن دی اور کچھ تربیت لے کے جان دی توفیق عطا فرمائے. سارے بھائی ایک مرتبہ درود پاک پڑھ.
نحمده ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سلام على الیاسین صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ حمد بے حق مر خدائے پاک را آنکہ ایمہ داد مشت خاک را ہزار بار بشویم دہن ز مشک و گلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبیست بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی رمز قرآن از حسین آموختے زیادش اوش و لہا اندوختے نقش اللہ بر صحرا نوشت سطر عنوان نجات ما نوشت اے صبا اے پیک دور افتادگاں اشک ماں بر خاک پاکے او رساں اللہ تبارک و تعالی جل جلالہ اعظم شانہ اما نوالہ و اتم برہانہ خالق کائنات دی حمد اور ثنا درود بحضور سرور کونین مقتدائے حرمین آقائے دو جہاں سیاہ لامکان باعث کون و مکان رسول انس و جان سید سربراں حامی بے کساں نیر تاباں احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا کریم آقا دی بارگاہ ہدیہ درود و سلام پیش کرنے دی سعادت حاصل کرنے تو بعد دور تو نزدیک تو تشریف لانے والے انتہائی معزز و محترم دوستوں اور بزرگوں یوم عاشوراء تاریخ انسانیت دے اندر بڑی اہمیت دا حامل دن ہے اسلام دے اندر اس دی خصوصی اہمیت نواسہ رسول شہید کربلا حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت دے حوالے نال قیامت تک منفرد رہے گی نبی علیہ السلام نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ راوی نے نبی علیہ السلام نے ارشاد فرمایا سلام علی الیاسین اللہ دی طرفوں آل یاسین تے سلام ہوئے اسی سارے جس کام نو کرن واسطے اکٹھے ہویا
وہ بھی بارگاہ حسینیت دے اندر نظرانہ ہدیہ سلام ہے کہ اے حسین پاک، اے زہرا دلال، اتنا بڑا تیرے نانے دے غلامہ دا اجتماع اس سرزمین حافظ آباد تو تیری بارگاہ سلام پیش کرنے واسطے اکٹھا ہے۔ اسی سلام کرنے ہیں حسین نا، حسین دے کردار میں سلام جدوں بھی رب دی طرف آیا ہے، کسے اہم کام تے آیا ہے، کوئی منفرد امتحان دیتا ہے کسی نے، مثلا حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو زمین تے لٹایا ہے، فلما اسلما وتلہ للجبین، لیکن پیشانی تھلے، پیشانی تھلے، اکھاں تے پٹیے، بیٹا تھلے رکھ کے چھری ہاتھے چے، قربانی ہوئی نہیں، بیٹا بچ گیا ہے، اللہ نے فرمایا بس بچا لیا ہے، وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ، یہ دی تھاں تے کوئی اور آوے گا، تیرا بیٹا بچا لیا، تمبا تھلے رکھیا، چھری چل گئی، خالق کائنات نے فرمایا وَنَادَيْنَاهُ وَيَا إِبْرَاهِيمَ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ ٹھیک ہے پیارا ابراہیم کہ تو اپنے بیٹے دی قربانی دین واسطے تیار ہو گئے، پٹی بنی ہوئی ہے، اللہ اکبر، تیرے اس عمل نو ویکھ کے خالق فرما دیں سلام علی ابراہیم، سلام علی ابراہیم، ابراہیم تیرے تے سلام ہوئے، پٹی بن کے صحیح لٹایا تے ہے ہی نا، متوجہ ہو کے نا، پٹی بن کے صحیح لیتے آئے ہو نا قربان گائج، لیکن اس دے سامنے جدو تصویر کربلا دی آئے، حسین پاک دے ہاتھ چ بیٹا ہے، عمر 6 مہینے، ایک منظر حسین دے جھولیے چ بیٹا ہے، جیڑا بیٹا ہاتھ تے او دا نام علی اصغر ہے، جیڑا گود چے او دا نام علی اکبر ہے، ایک دے سینے چ برچھی ہے، دوجے دے حلق چ تیر ہے، دوویں ہاتھ نال کھینچیاں، متوجہ ہے کہ نا؟ خالق نے فرمایا او منظر بھی سونا سی، جدو میں فرمایا ہے سلام علی ابراہیم، ابراہیم تیرے تے سلام ہوئے، پر اے حسین ابن علی نہ پٹی بنیاں، توجہ ہے کہ نہ پٹی بنیاں تے نہ نظرہ تو نظرہ ہٹائیاں نہیں، سلام علی الیاسین، حسین تیرے تے رب دا سلام ہوئے، متوجہ ہو حضرات کے نام، وہ سامعین، حضرت موسیٰ اور حضرت ہارون اپنا وطن چھڑیا ظالم بادشاہ دے خوف تو، وطن چھوڑیا، جدو وطن چھوڑیا تے خالق نے فرمایا سلام علی موسیٰ و ہارون، جدو حسین نے مدینہ چھوڑیا ہے، جدو حضرت موسیٰ اور ہارون نے شہر چھوڑیا ہے تے پوری بنی اسرائیل دی قوم ناڑے، لیکن جدو حضرت حسین چھوڑیا ہے صرف گھر والے نال نے، فرمایا سلام علی موسیٰ و ہارون، موسیٰ اور ہارون تے میرا سلام ہوئے، کیا کہنے، جدو حسین نے مدینہ چھوڑیا فرمایا سلام علی الیاسین، اے رسول دیال توڑے تے بھی سلام ہوئے۔ گرامی قدر احباب، خالق کائنات نے حضرت نوح تے سلام آکھیا، فرمایا نوح تو کشتی بنائیے، کشتی بنا کے توحید پرستانو کشتی چ بٹھا لے،
جڑے میرے سن توحید پرست سن انہاں نو طوفان تو بچا لیا جتنے میرے سن 72 سن 73 سن 78 سن 100 سی 120 سی جتنے ہے سن تو بچا بہر لے دے راؤنڈ اباؤٹ جتنے ہے سن انہاں تو بچایا ہے 100 150 نو بچا لے تو میرا نبی سلام علی نوح فی العالمین 100 نو بچائے 150 نو بچائے اے نوح تیرے تے سلام ہوئے سلام علی نوح فی العالمین نوح تیرے تے سلام ہوئے کیا کہنے میرے نبی فرماتے ہیں مثل اہل بیتی کمثل سفینۃ نوح ایک کشتی سی حضرت نوح دی جیدے 100-125 آدمی بیٹھا ہے ایک کشتی ہے میری آل دی من راکی بہا نجا جو اس کشتی سوار ہو گیا وہ نجات ملے گی فمن تخلف عنہا ہلاکا اور جو اس تو پیچھے رہ گیا وہ ہلاک ہو گیا کیا کہنے جس نے کشتی بٹھا کے 100-125 بچایا خالق نے فرمایا سلام علی نوح فی العالمین اے نوح تو 100-125 توحید پرستاں نو بچایا رب دا تیرے تے سلام ہوئے جدو حسین دی واری آئی فرمایا سلام علی الیاسین تو قیامت تک ساری توحید بچا گیا ہے تیرے تے رب دا سلام ہوئے اے حسین بھائی بیلیاں اڈا پیار بڑا ہے شاہ ہوئی ہے جڑا کربلا ہے وہ دوجے شاہ تے وہ دے صدقے شاہ نے ایوئی تے دستا پیا میں بہو شاہ ہے جن اس میرے خواجہ معین الدین چشتی اجمیری نے فرمایا شاہ است حسین دسیا بھی شاہ ہے نہیں دے ہوں دن شاہ بولیے شاہ است حسین میں چاہنا کہ یہ توڑے جملے سارے آن دے منہ جو ایک باری نکل رہے شاہ آئے پوری کائنات دے بندیاں نے ہندو سکھ عیسائی مسلم نان مسلم ساریاں نے بڑی پیار والی گل ہے حسین ساریاں دا سچ ہے اپنے بیگانے نیلسن منڈیلا جیسے بندے حسین نو خراج عقیدت پیش کرتے اپنے بیگانے سب حسین دی عظمت دا اعتراف کر دیں لیکن ایک دعویٰ ہے ساڑھا کہ ساری دنیا نے حسین دی بارگاہ اپنے لفظاں دا نظرانہ پیش کیتا ہے سارا ایک پاس سے رکھو میرے مرشد حسن دے پتر خواجہ معین الدین دا اے 4 مصریاں والا ربائی دا جملہ ایک پاس سے رکھو 12 ہو سی توجہ قرآن و حدیث تو بعد شعراء دے کلام اے دے پائے دا کلام کسے نہیں لکھے جی میں خواجہ معین الدین نے لکھے فرمایا شاہ است حسین میں خود بھی بارگاہ حسینیت کافی شعراء دا کلام پڑھے ہے ویسے بھی کلام پڑھے ہے ہزاران دی تعداد مختلف فارسی عربی پنجابی اردو اشعار میں نو یاد بھی نہیں لیکن جو وزن اور جو خوبصورتی اور جو حسن اس ربائی دے اندر نظر ہوگا ہے وہ طالب لفظ دا کسے اور تھا تے نہیں نظر آئے اب فرماتے ہیں شاہ است حسین تسی آن دیو شاہ اور زندہ باد شاہ ہوئے جدے صدقے قیامت تک شامہ زندہ باد ہو جانے شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ 2 جملے ہو تیسرا سرداد نہ داد دست در دست یزید متوجہ ہو سرداد نہ داد دست در دست یزید
حسین یہی تے ہے جو سمجھو جیڑا گندے دے ہاتھ چ ہاتھ نہ ملائے اور حق تے کھڑا ہو جائے او دا نا ہی حسین ہے. سرداد نہ داد دست در دست یزید حقا کے بنائے لا الہ است حسین. واہ بھائی واہ. بڑی پیار والی گل ہے. ربائی کہندے نے جدے 4 جملے ہوندے 4 17 4 لینا ہوندی ہیں. 4 لینا 5 واری حسین دا نا آیا. لینا 4 نے تے حسین دا نا کتنی باری آیا؟ 5 مرتبہ. کیا خوبصورت کمبینیشن ہے. 5 تن پاک لینا 4 تے نا کنی باری 5 واری. لیکن بڑی قابل غور بات ہے. پہلی لین اچ بھی 2 واری حسین, دوجی لین اچ بھی 2 واری حسین, چوتھی لین اچ 1 واری حسین تے تیجی لین اچ حسین نہیں. سرداد نہ داد دست در دست یزید اس پوری لین حسین نہیں. میری عقیدت نے بارگاہ خواجہ معین الدین دست بست عرض کی تھی مرشد ہر لین حسین ہے یا 1 واری یا 2 واری ایدے حسین نہیں آیا. فرمایا سنی دی عقیدت تے محبت دا تقاضا ہی ہے وے جس لین یزید دا نام ہے اسی برابر حسین نہیں لکھ دے. توجہ ہے کہ نام جس لین یزید ہوئے اسی اس لین حسین نو نہیں رکھ دے. جڑے حسین نو یزید دے برابر لکھنا گوارا نہیں کر دیو مننا گوارا کی میں کر سکتے. بھائی سمجھ آ رہی ہے کہ نام کوئی تھوڑا جہا بول دے رہا جو اب ان پتہ لگتا ہے جڑے سنگی آئے انہوں نے آواز آ رہی ہے کیونکہ ہر سال تو اڈا یہی گلا ہوتا سی ساڑھے تک آواز نہیں ہوتی. ذرا دس یاری آواز ہے یا نہیں. مہربانی حضرات محترم. یزید ایک بندے دا نا نہیں. وہ یزید ایک بندہ ہے تو وہ بڑا گندہ ہے. میں یہ گل نہیں بندہ. جس بندے وچ یزیدی صفتاں ہون وہ آج بھی یزید ہے. بھائی سمجھ آ رہی ہے کہ نا. جس بندے وچ یزید والی صفت ہوئے وہ آج بھی یزید ہے. وہ حشر تک یزید ہوئے گا. یزید ایک بندے دا نا نہیں جی میں حسین ایک فکر دا نا ہے اور حق دی صداقت دی نشانی دا نا ہے. ایویں باطل اور باطل پرستی دے سمبل دا نا یزید ہے. میرے بھائی سمجھو یزید وہ لعنت لعنت لاکھ بار تسی سارے کر دیو. ذرا سوچیا جی اس گل تے بھی کہ یزید تے حسین دی جیڑی جنگ ہوئی ہے یہ دی وجوہات کی نے. وہ کیڑی وجہ سے جس تو پاک حسین اتنی عظیم قربانی دی تھی اور یزید نال بھڑ گئے بندے بھی نال کوئی نہ کر لیا ہے تو پھر بھڑ گئے. وہ کی وجہ سی بھائی سن لو اور اپنے اعمال و افعال دا جائزہ لے لو. یزید دی کوئی صفت ساڈے وچ تے نہیں پائی جاندی کیونکہ ایسی تو حسین نہیں ہے نا. حسین دی صفتاں بھی تسی سنو گے اور سن دے رہندے ہو. یزید کون سی؟ گرامی قدر احباب امام علی مقام دی تے یزید دی لڑائی یہ وے کہ یزید شراب نو حلال سمجھدا سی حسین حرام سمجھ دے. متوجہ ہو کے نا میرے بھائی سن لو یزید شراب نو جائز رکھدا سی اور پیندا سی. شرابی آدمی سی. حسین نمازی آدمی سی. یزید ماں تے بہن محرمات نو حلال سمجھدا سی. اسلام دی ایک حد دے کہ اے حلال نے عورتاں تے اے عورتاں تیرے تے حرام نے. یزید اس حوالے نال کسی حد دا قائل نہیں سی.
اسلام نے نکاح دی حد لائی ہے، جیڑا نکاح دی حد نو توڑ کے زنا کردا ہے، پاویں اس دور سی پاویں ہن سی، وہ سوچ لوے کردار یزید دا ہے۔ بھائی سمجھ آ رہی ہے کہ نہ؟ یزید زانی ہے جیدے وچ یہ عمل پایا جاندہ ہے، حسین دا تے عمل نہیں، حسین نو تے لوگ معصوم آندے، او معصوم آندے، چلو سنی محفوظ آندے، بچیا تے ہے نا، پاک تے ہے نا، گناہ دے نزدیک تے نہیں، یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا دا دائرہ تے حسین دے چار چفیرے، طہارت مصطفیٰ دی چادر دا سایہ تے حسین تے، حسین دے نزدیک تے گناہ جاندہ نہیں۔ یزید زانی ہے، یزید شرابی ہے، یزید حلال تے حرام اچ پہچان نہیں کردا، یزید نماز نہیں پڑھدا، حسین سجدے آخری اچ دسیا ہے حسین دے نزدیک نماز دی اہمیت کی، یزید پڑھ دے ہی نہیں، حسین چھڑ دے ہی نہیں، فیصلہ تسی کرنا ہے نا تے اسی حسین دا لینے اسی کیڑے پاسے ہیں، اعتقادی طور تے اسی حسین نالیاں، عملی طور تے دس رہے ہیں۔ میرے بھائی مسئلہ سمجھ جا رہے ہیں؟ تقریر شروع کرنا میں، لیکن اے ذرا نا مہربانی کر کے میری گل سمجھ لو، تسی لے کے جانا یہ نہیں بھولنا، باقی پھر چیز ہے وہ ہے، واقعہ کربلا بیان کرنے ہیں، لیکن سن لو، یزید شراب پیندہ ہے، حسین شراب تو نفرت کردہ ہے، یزید زنا کردہ ہے، حسین زنا تو دور ہے، اللہ فرماتے ہیں لا تقربوا الزنا انہو کان فاحشۃ وساء سبیلا۔ میرے بھائی سمجھ آ رہی؟ یزید تارک الصلاۃ اور خلافت اسلامیہ نو جدوں بادشاہ دی شکل چینج ہوندے آوے کیا، حسین کھڑے ہوئے کہ غلط حسین دے ہوندیاں اسلام دی صورت بدلی جائے، اے گوارا، اے نہیں گوارا۔ میرے بھائی یہی سبق حسینیت دا کہ ہر دور دے یزید نو جیڑا للکارے او حسین دا غلام ہے، او دے اندر حسین ہے۔ توجہ ہے کہ نا؟ میں ایک گل پڑھی نیٹ تے بڑی نیٹ تے گلاں پائیدار نہیں ہوندیاں، پائیدار بھی ہوندیاں لیکن اکثر وچ غلط بھی ہوندیاں۔ گرامی قدر حباب، گرو تے چیلا بیٹھے، چیلا کہنے جی حسین کی ہے، گرو آندے جا اپنی ماں نال نکاح کر، بہن نال کر، اس سکھے جی نہیں کرنا، اس سکھے میں گرو آتے اندے اجازت دینا کر لا، اس سکھے جی تسی تے دین دے پہ ہو، اندر نہیں منگا، تسی اجازت دے رہے ہو، اندر نہیں منگا کہ میں اپنی بہن نال نکاح کرا، فرمایا جڑا تیرے اندر بے کہ تینو منن نہیں دیندہ ایندہ نہ ہی حسین ہے۔ توجہ ہے کہ نہ حضرات؟ جس انسان دے اندر ضمیر دی آواز آوے، ہر غیرت مند بندے دے ضمیر دا نام حسین ہے۔ اور حسین صرف یزید نال جنگ نہیں کیتی، حسین تین طبقات نال اکٹھی جنگ کیتی ہے، فکری، نظریاتی اور عملی۔ کیا عوام الناس دا دار و مدار ہر دور اس دور بھی تین چیزاں دی طرف ہے، ڈیرا، خانقاہ، مسجد۔ مسجد مولوی دے قبضے چھے، خانقاہ تے پیر برا جمانے، اور ڈیرے تے چودھری بیٹھے، فیوڈلزم، سپرچولیزم، ملائزم۔
یہ ترے چیزاں نے جنہ دی طرف عوام دا رجوع ہوتا ہے. عوام نو کوئی مسئلہ ہوئے یا ڈیرے چودھری کول جاندی یا رب دی بارگاہ مولوی کول جا کے مسجد سجدہ ریز ہوندی ہے یا پیر کول جاندی ہے جی میں بڑا اوکھا. حسین بیک وقت انہاں تیناں چیزاں دے خلاف آواز اٹھائی کہ اے غلط ہے اے صحیح ہے. دنیا ساری دے مولوی کٹھے ہو جان او کام نہیں کر سکے جڑا کلا حسین کر گیا اور دسیا جے کر دین علم وچ ہوندا جے کر دین علم وچ ہوندا تے سر نیزے کیوں چڑھ دے ہو. 18,000 جو عالم ہا وہ اگے حسین دے مردے ہو تے اپنے دور دا سب تو بڑا چودھری. میں نہیں کہندا سارے چودھری غلط ہوندے اچھے چودھری بھی ہوندے. ہر امیر آدمی غلط نہیں ہوتا ہر غلط آدمی امیر نہیں ہوتا. لیکن ایک گل ضرور ہے چودھری بیٹھا ہوئے جے او دے کم ہون حسین ورگے تے پھر اسی اس چودھری نو سلام کرانگے تے جے او دے کم ہون یزید ورگے تے پھر جیڑا حسین نہیں او دے خلاف ڈٹے تے پیر ساری دنیا تے پیر پھیلے ہوئے اور پوری سنی امام پیران دے نرخے چھے. پیرانے عزام دا ہر پیر دا کوئی نہ کوئی سنی کسے پیر دا ضرور مرید ہے. لیکن مڑ بھی بندے آندھیں سنی کمزور نے سنیاں اتحاد کوئی نہیں سنیاں دا حال کوئی نہیں. بھائی آخر وجہ کی ہے؟ حسین عمل کر کے دسیا ہے کہ پیرو نبی دے تے دین دے نام تے کھیر کھانا سنت نبی نہیں تیر کھانا سنت نبی ہے. کھیر تے کھاندے ہو دین دے ناتے کدی تیر بھی کھایا جے. ساری دنیا دے پیر دین دے نام تے کھیر کھاندے تیر نہیں کھاندے. بس حسین دسیا ہے کھیر کھانے والوں اگر کوئی ٹائم آئے تو کھا لو کھیر لیکن جب دین پہ مشکل گھڑی آئے تو کھیر حلال کرتے ہوئے تیر بھی کھانا. متوجہ ہو کے نام حضرت علامہ اقبال رحمت اللہ تعالیٰ علیہ کیا کمال دا جملہ بولے آپ فرمانے نے نکل کر خان گاہوں سے عطا کر رسے میں شبیری. کوئی مسئلہ نہیں مرید حضرت چمدے رہن پیران دے مشکل نہیں ٹھیک ہے نظرانے لیندے رہو لیکن جدو دین تے مشکل آوے اور باہر نکلو. لیکن اس ویلے پیران دے اسی جی اینا چیزاں نال ساڈا تعلق ہی کوئی نہیں اسی درویش. حسین تو وڈا درویش کون ہے؟ حسین تو وڈے دربار دا سجادہ نشین کون ہے؟ حسین تو زیادہ مرید کی دے وہ کیڑا پیر ہے جڑا حسین تو زیادہ کرامت والا ہے؟ وہ کیڑا پیر ہے جی دے منن والے حسین تو زیادہ نے؟ وہ کیڑا پیر ہے جی دی ماں حسین تو وڈی ہے؟ وہ کیڑا پیر ہے جی دا بابا حسین تو بابے تو وڈا ہے؟ کوئی پیر کائنات ایو جا نظر نہیں آئے گا. لیکن اس دے باوجود جدو دین تے مشکل آئیے حسین آستانہ بھی چھڑیا ہے تے نظرانہ بھی چھڑیا ہے. پہلے لین دا ٹائم آ ہون نظرانے بھئی دین دا ٹائم آیا ہے. علامہ اقبال رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمانے نکل کر خان گاہوں سے کر رسے میں شبیری کہ رسم خان کا ہی ہے فقط اندوہ دلگیری. فرمایا بھئی لوگو پیر اوئے جدو دین تے قربان ہون دا ویلا آوے اپنی ہر شے قربان کر بچائے کچھ نہ ان نظرانے بھی دیو
او دے اتو ہر شے وار دیو تے جڑا اپنے آپ نو بچا کے رکھے تے نظرانے اکٹھے کرنے دا بڑا شوقین ہوئے او حسینی پیر نہیں، اس نے پیری دے نام تے ڈونگ رچا رکھے ہے۔ میرے بھائی مولوی ہو جی دی گفتگو اچھو جی دے کردار اچھو حسین دی خوشبو آئے۔ تو یاد رکھو یہ دین صرف حجریاں چ بہ کے تعویذ لکھن نال بچدا ہوندا نا، رب کعبہ دی قسم حسین تو اچا حجرہ نصیبی کسے نہیں ہو سکتا۔ لیکن حسین نکل کے دسے آئے ہوئے حجریاں چ بیٹھے نہیں جے بچدا، عمل کرو باہر نکلو۔ لوگ آندے نہیں جی سی تو حجریاں چ نکلنے، حجریاں چ بیٹھ کے کتاب پڑھانا ٹھیک ہے بھائی، پڑھانا بعد چے بچانا کتاب نو پہلے کتاب بچاؤ تے صحیح، متوجہ ہو کے نا بھائی۔ ساؤنڈ والے ادھر تک کی ذرا پنجابی سٹائل چلائیں گے، اس لئے میں شعر پڑھا۔ اب یہ ذرا ساڑھے بندے نے پنجابی سٹائل لے لے، وہ ذرا چلائیں تو باقی ٹھیک ہے، ذرا ساؤنڈ آواز جو جاتی ہے۔ حضور سلطان العارفین سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ فرما دے جے کر دین علم وچ ہوندا مطلب نہیں علم وچ دین نہیں، دین دو چیزاں نال بنتا ہے، علم اور عمل۔ علم پڑھو اور عمل کرو۔ حسین فاطمہ زہرا دی جوڑی جو قرآن پڑھے ہے، کربلا عمل کر کے بخایا ہے۔ دو چیزاں دے کمبینیشن نال دین وجود چاہتا ہے، اور یہ صرف دین علم میں چاہتا تو حضور ہتھیار بن کے بدر اور حنین اچ نظر نہ ہوتے، پھر خیبر دی مار کے بپا نہ ہوتے۔ دین علم اور عمل دے کمبینیشن نال وجود چاہے، اس چیز نو سیانے ڈسکس کیتا ہے۔ حضور سلطان العارفین بہو فرما دے جے کر دین علم وچ ہوندا تے سر نیزے کیوں چڑھ دے، او 18,000 جو عالم آیا تے او اکے حسین تے مردے کر دے حیا نبی دا تے پانی بندنا کر دے، تے کامل دین انہاں دا باہو تے جڑے سر نظرانہ کر دے۔ اللہ پاک تو جزائے خیر دے۔ میرے عزیزوں، میرے بھائیوں، امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی سیرت نو جتنا پڑھ دے جاؤ گے اور جتنا سمجھ دے جاؤ گے اتنا تھوڑی نظر جو حسین پاک دا کردار اور مقام بلند ہوندا جائے۔ اللہ کریم اپنے پاک حبیب علیہ السلام دے تو فیل آپ سب سنگیاں نو یہ توفیق دے وے کہ اسی حسین نو سمجھئے۔ عمر لنگ جاندی حسین سمجھ آندہ نہیں، لیکن ٹرائی تے کرو نا کہ حسین کی ہے
ایڈا مولوی حسین حسین کر دیں آخر ایک بندہ ہی ہے نا ابا ہے تے بندہ ہی لیکن سمجھنا سے ایک جملہ ضرور دینا میرے پاک نبی اپنی بیٹی زہرا دے حجرے چ تشریف لائے جڑا بندہ ہے تو حسین نو نہیں سمجھا اس کی تو سمجھنا ہے ایک ذہن چ لائن ضرور آ جائے گی کہ یار حسین پاک شے کی نے توجہ فرمائے حضور آئے نے حسین عرض کرتے نے نانا اسی اٹھتے بیٹھنا ہے نانا جی اسی بڑی معروف روایت ہے اسی جو اٹھتے بیٹھنا ہے میرے نبی فرماتے بیٹا آؤ اٹھتے بیٹھنے ہیں نہیں نانا اسی حجرے دے اندر بیٹھنا ہے بیٹا حجرہ چھوٹا ہے اٹھ وڈا ہوندا ہے نانا جی پھر بیٹا وہ اندر نہیں آ سکتا تسی باہر چلو نہیں نانا جو اندر نہیں آ سکتا اسی باہر نہیں جانا ایتھے اٹھ چاہیے ہے بیٹا ایتھے نہیں آ سکتا عرض کیتی نانا پھر تسی بن جاؤ کوئی گل دی سمجھ آوے تے بندہ سمجھے بس سمجھنا ضروری ہے سبحان اللہ تسی دا کوئی تہاڈی مرضی ہے میں نہیں آندا سبحان اللہ دا کیا کو لیکن میری گل تے غور کرو حسین کہہ رہے ہیں اپنے نانے نانا جی تسی اٹھ بنو تے میرے نبی یہ نہیں آکھیا حسین میں رسولاں دا سردار حسین میں ایک باری چتکا نا تے اللہ کعبہ شریف نو بیت اللہ بنا چھڑ دے میں وہاں جنہوں رب فرماندہ ہے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا میں وہاں جی میں قرآن یاد کرنا استے زبان حلاوہ تے رب فرماندہ ہے لا تحرک بہی لسانہ کا لتاجل بہی محبوب سونے اپنی زبان کو حرکت نہ دے اتارنا بھی میری ذمہ داری یاد کرانا بھی میری ذمہ داری میرا رب تے مینوں اتنی مشقت بھی نہیں کرن دیندا پاک حسین فرماندے نانا اٹھ بنو کیا مقام رسالت ہے کیا مقام نبوت ہے بھائی مسئلہ سمجھو مسجد اقصی 1.25 لاکھ نبی موجود نے بڑے اولو العظم رسول موجود نے سارے پیچھے نے جبریل عرض کرتے نے سونیا امام بنو ایک منظر ہے کہ خالق کائنات دا حکم ہے کہ حسین سونیا تیرے عظمت مقام نو دنیا کیویں سمجھے جبریل کہتے ہیں سونیا 1.25 لاکھ نبی نے تسی امام بنو متوجہ ہو کہ نا سونیا تسی امام بنو حسین کہہ رہے نانا تسی اٹھ بنو توجہ ہے میں سونے عرشہ دے جانا ہے سونیا تو اتھے رہے براق جدتائیں چوندہ ہے تیری سواری بنے براق کر کیتی جی بس میری ہاتھ دے سونیا اتھے ہی روک دوجی سواری آ رہی ہے رف نبیان بھی نہیں ملی او دے اٹھے بے کے عرشہ دیا جوڑے لان لگن تے رب فرمائے سنے جوڑے عرشہ دیا او حبیب رب جیڑا ایک باری سجدہ کرے ایک باری نیمہ ہوئے تے رب فرمایا گا ارفا راسکا وسل توتا وشفا تشفا سونیا سار اٹھا جدی علی اشارہ کرے میں جہنم چکڑ کے جنت دیا گا جدہ ایک باری جھکڑا پوری امت نو بخشائے انہوں حسین کہہ رہے نانا اٹھ توجہ ہے کہ نا حضرات نانا تسی اٹھ بڑھو میرے باپ حسین نے اپنیاں نانے نے جدو ریکویسٹ کی تھی نا نانا اینج کرو تے پیار دی گالے حضور نے اپنیاں کونیاں زمین تے رکھی ہیں جے کبھی وقت اور ماحول اجازت دیندہ تو میں سنت رسول دی اتباع بڑھ کے بھی لکھاندہ لیکن تسی سمجھو نا میرے نبی اپنیاں کونیاں زمین تے رکھیں گھٹنے زمین تے رکھیں میں کیویں سمجھاما ہوں تسی سمجھو نا کہ رسول فزیکلی طور تے کس پوزیشن وچ نہیں گھٹنے زمین تے کونیاں زمین تے امامہ شریف لا کے سائیڈ تے چ رکھے آ میرا حسین بہ جا میرے اوپر بیلیا میں جملہ بول رہا مرضی تیری ہے تو اس نو کس انداز نال سمجھنا ہے میں نو انج لگتا ہے جی میں رسالت تھلے تے حسین اتے بھائی میں نہیں دس سکتا اے سمجھنا تو صاحب رسالت تھلے تے حسین رسالت تھلے حسین اتے جدی سواری دا نا رسالت ہے بھائی حسین
تیرا مقام تے مرتبہ تیری قدر و منزلت انسانی عقل کیویں سمجھے. میں ایک جملہ دینا. علی بیٹھے کندیاں تے علی بیٹھے کندیاں تے کعبہ شریف دا اندر دا ماحول ہے. میرے نبی پوچھ دین علی میرے موڈیاں تے بیٹھ کے کتھیاں پڑھیا عرض کیتی سونیا آنکھوں تے اللہ دے عرش دا پایا پھڑ لا کھلوتے مکے جنے وچ کعبے دے لیکن کتھے پہنچے آنکھوں تے عرش دا پایا پھڑ لا. توجہ ہے کہ نا بھائی جدے کندھے تے پہن والے دی پہنچ عرش تک جڑا موڈیاں تے بہ کے کمر تے سوار ہو کے نانے دیاں زلفاں پھڑیاں ہوئی. میرے نبی پاک سرکار نے امامہ شریف اتار کے رکھیا ہے. اینج حسین نے زلفاں پھڑیاں چھوٹا جہا حجرہ ہے اما فاطمہ الزہرا دا حضرت عائشہ تے حضرت فاطمہ دا حجرہ ملا کے حضور دا روزہ انور بنیا ہوئے. یعنی تسی اندازہ کر سکتے ہو وہ کتنا کو حجرہ ہے. میرے نبی دیاں زلفاں حسین دے اچھے سے توجہ ہے حضرات. تے جے حسین ایدے کھچدا ہے تے نبی ایدے جے حسین ایدے کھچدا ہے تے نبی ایدے میرے حضور چل دے. اور پھر کیا فرما رہے ہیں میرے نبی بول کے فرما دیں نعم الجمل کما. اوے میرا پتر حسین تیرا اٹھ کتنا سونا ہے. حضور نے آپ لفظ بولے نا میں تے ترجمہ کر رہا نا. علامہ اقبال فرما دیں بہریاں شہزادہ خیر البلل دوش ختم المرسلین نعم الجمل. واہ حسین تیری عظمت تو صدقے جاواں. علامہ اقبال فرما دیں تیری شان اولادا اندازہ کون کرے جدے واسطے اٹھ رسول اللہ دا سردار بنے. نعم الجمل کما. بیٹا حسین تیرا اٹھ کیڑا سونا ہے میں صدقے جاواں. حسین فرما دے ہاں نانا میرا اٹھ بڑا سونا ہے. تے پھر حضور نے حد مکا دیتی فرما دے ونعم العدلان انتما. اوے تیری سواری بھی سونی ہے حسین پر تو سوار بھی تے سونا ہے. سواری سونی ہے سوار بھی تیرا سوار بھی سونا ہے سواری بھی سونی ہے اسوار بھی سونا ہے. حضرات سمجھو میرے نبی انی دیر تک چل دے رہے جنی دیر تک حسین دی مرضی نہیں ہوئی. نا میں بڑی جملہ غور نال تواڈے کول پہنچانا اینو سن لو. جنی دیر تئی حسین اپنی مرضی نال جی بھر کے اترے نہیں نبی انی دیر تک 4 سانوں چلدا رہا. اے بھی زمین تے اے بھی زمین تے گھر جاؤ تے فزیکلی طور تے اس پوزیشن وچ بیٹھ کے تے سوچیا جے حسین تیری کیڈی عظمت ہے. رسول تیری واسطے کس پوزیشن وچ نے اور اے سجدے دی پوزیشن ہے مسجد نبوی ہے. میرے نبی سجدے چ نے اتو حسین آ گئے پشت تے سوار ہو گئے. صحابی رسول عبداللہ بن شداد فرما دے تھوڑی دیر گزری میں کہا حضور سجدہ طویل فرما دیتا ہے. میں تھوڑا جیا سر چکیا ویکھا تے صحیح فرما دے میں ویکھیا حضور سجدے چ نے حسین پشت تے. توجہ ہے مسئلہ سمجھو. ایک نماز عام بندے دیئے ایک نماز حضور دیئے پھر نماز دے وچ سجدہ. بھائی کسے نے حضور نو پیچھے کھلو کے سجدہ کرنے آوے کیا ہے کسے نے حضور نو پیچھے کھلو کے کسے نے اس تو پچھلی صف کسے نے سجدے تے کسے نے کھبے کھلو کے سجدیاں کرنے آوے کیا ہے. حسین نے سجدے وچ بے کے رسول نو سجدہ کرنے آوے کیا ہے. بھائی نا اجے گل لگے وے حضور سجدے چ نے حسین پشت تے. اگر امام غلطی کرے اسی آنے اللہ اکبر سبحان اللہ لکمہ دینے مولوی جی غلطی پہ کر دے ہو جڑے پیچھے پڑھ دے پہ انہوں نے پتا ساڈا امام غلطی نہیں کرتا. ساڈا امام غلطی اے ایتے منہ کرے تے قبلہ ایتے او تو پھیر کے ایتے کر لوے تے قبلہ ایتے ایسا بولنا نہیں کیونکہ ساڈو امام ہو ملیا جڑا غلطی نہیں کرتا. سجدے وچ نے میرے پاک رسول سجدے چ نے آپ فرماندے میں ویکھیا حسین اتے سجدہ تھلے. توجہ ہے کہ نا حسین اتے تے سجدہ تھلے. سجدہ عام بندے دا نہیں سجدہ آمینہ دے لال دا سجدہ تھلے حسین اتے فرماندے میں ویکھیا میں مڑ سجدے پہ گیا چپ کر کے سجدے پہ جا. نبی جانے تے حسین جانے حسین
تے خدا جانے متوجہ ہو بیلیو میں پھر سجدے حضور نے تسبیحیں پڑھی 3 5 7 9 11 پڑھ دے رہے متوجہ ہو حضور پڑھ دے رہے حسین بیٹھے رہے اللہ فرمایا سونا نبی اٹھنا نہیں توجہ ہے کہ نا اٹھنا نہیں انہوں اپنی مرضی نال اترن دے کتھے اتر دائے حضور پڑھ دے رہے حسین بیٹھے رہے اپنی مرضی نال اترے میں کیویں آنا حسین نو خبر کوئی نہیں نانا کتھے پڑھے میں نہیں آندا پہ حسین نو پتہ ہی کوئی نہیں نانا کنیاں تسبیحاں پہ پڑھدا ہے تو میں کتھے بیٹھا نہیں حسین عالم اپنی ماں دی گود وچوں حسین نظر والے نے بیٹھے رہے جدو 70 ہوئیاں نے نہیں اترے 71 ہوئیاں نے نہیں اترے 73 تک جان نہیں دیتا 74 75 تک نہیں پوری 72 ہوئے حسین اترے حسین تیرے نانے نے 72 تسبیحاں پڑھیاں نے نانا فکر نہ کر تو 72 پڑھیاں میں تیری ایک ایک تسبیح دے بدلے ایک ایک دیاں گا تیریاں تسبیحاں اللہ متوجہ ہو بیلیو تیری ایک تسبیح دے بدلے تیری تسبیح ایک سی سبحان رب یلالا میں علی اصغر دیاں گا سبحان رب یلالا میں اکبر دیاں گا سبحان رب یلالا میں اون دیاں گا سبحان رب یلالا میں محمد دیاں گا سبحان رب یلالا میں عباس دیاں گا سبحان رب یلالا میں قاسم دیاں گا نانا جس لئے پوریاں 72 ہوئیاں نانا گن لیں تسبیحاں بھی 72 ہو سن میرے جان نثار بھی 72 ہو سن نانا تو طویل کیتا ہے نا سجدہ میں لجپال نبی دا نواساں نانا تو ساتھ 72 تو بعد اٹھایا ہے نا جدو میں سجدے سار رکھاں گا پھر اٹھاواں گا نہیں نانا جنی دیر دی تیرا اسلام پورا پار نہ ہو گیا متوجہ ہو میرے بھائیوں میرے سنگیوں مسئلہ سمجھو کوئی پانی دے رہا ہے کوئی لنگر دے رہا ہے کوئی پیسہ حسین دے ناتے دے دیو جڑے وقت کٹ کے آئے بیٹھے ہو تو آڈی بھی بڑی قربانی آج لوگاں کو ٹائم نہیں کسے کو بیٹھ دا ہر کوئی اپنے اپنے کام دھندے چ مصروف ہے کتنے عظیم بندے ہو جڑے کام چھڑ کے اپنا وقت حسین نو دے رہے ہو وقت حسین نو دے رہے ہو کوئی اتھرو حسین نو دے رہے ہو مقدرہ دی گالے سید فیض الحسن دی نظر حسین دی بارگاہ پیش کرنا آستے سب تو قیمتی شہد سب تو افضل چیز اتھرو نے اپنے اپنے وجدان دی گالے میرا تذہن بندہ ہے ہو سکتا ہے حسین دے پتر روحانی طور تے تو اڈی محفل چ بیٹھے ہو ایتھے کسے بلی دے نال روحانی طور تے سید سجاد بیٹھے ہون کسے کول محمد باقر بیٹھے ہون کسے کول مولا حسن بیٹھے ہون ایتھے تواڈے کول موجود ہون وہ اے پاک جگہ ہے کتھے بے کے سائیں سن دے پہ ہون کیا میرے بابے دے نوکر آ کے کس رنگ نال میرے بابو نتھرو پیش کر رہے بھئی بیلی یہ تھے اپنی ذوقی تسی کی دے دے ہو میں دن دسنے لگا جس نبی دا تسی کلمہ پڑھ دے ہو اس نبی نے حسین تو کی دیتا ہے ایک گود دے ایک پاس سے آپ نے صاحبزادے ایک پاس سے حضرت حسین نے حضور دعا نال پیار پہ کر دے اتو جبریل آ کے کر دے نہیں سونیا ایک رکھ لو ایک رکھ لو ایک رب تعالیٰ نو عطا کر دیو واپس دیو میرے نبی نے تھوڑی دیر توقف فرمایا سوچیا ہے جیڑا میرے نبی نے فیصلہ کیتا ہے وہ ہر نبی دا کلمہ پڑھنا لا سنے میرے نبی نے فرمایا جبریل رب سونے دی بارگاہ عرض کر میں حسین تو اپنا پتر قربان کر چھڑیا
اس تو بعد کوئی جملہ نہیں، اس تو بعد کوئی بندہ سمجھ نہیں سکتا کہ حسین کی ہے۔ نبی نے اپنا بیٹا حسین تو اس تو چند دن بعد آپ نے صاحبزادے دا وصال ہو گیا، اپنا بیٹا میرے نبی نے اپنا بیٹا حسین تو قربان کیتا ہے۔ کیا لاجبال حسین ہے۔ حسین تیرے تو نانے نے اپنا پتر قربان کیتا ہے، نانا کوئی گل نہیں، تو سا پتر میرے تو واریا، کربلا حساب کران گا، میں اپنے سب کچھ نانا تیرے دین تو وار دیاں گا۔ متوجہ حضرات، گرامی قدر سنگیو، میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، اللہ کریم تو انو اکھ دے وے جڑی ریت دی اس سرزمین تے اگر تواڈے اتھر گر گئے چاند آنسو نکل گئے تے پتہ نہیں پاک حضور تواڈے کتنا راضی ہونا۔ میرا وجدان ہے، حدیث شریف میں چاہتا ہے اللہ نے ایک فرشتہ پیدا فرمایا جڑا صرف اکھ دا پہرے دار ہے۔ جدو تواڈی اکھ جو ہمیں حسین چترو نکل سن سنبھالے جان گے اور یوم حشر تواڈی نجات دا سامان بنائے جان گے۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا آپ فرما دیئے، اور حضرت ام الفضل زوجہ حضرت عباس حضور دی چچی فرما دیئے، یا رسول اللہ میں خواب تکیا ہے، آقا میں خواب تکیا ہے۔ حضور فرما دیئے کی؟ یا رسول اللہ تواڈے وجود جو ایک ٹکڑا کٹیا ہے اور میری گود اچ گریا ہے۔ میرے نبی علیہ السلام فرما دینے چچی مبارک خواب ہے، میری بیٹی فاطمہ دے گھر بیٹا پیدا ہوئے گا۔ متوجہ ہو کہ نا، میری بیٹی فاطمہ دے گھر بیٹا پیدا ہوئے گا اور اس بیٹے دی تو پرورش کریں گی۔ آپ فرما دینے حضرت حسین پیدا ہوئے گا۔ حضور نے گود اچ رکھیا ہے کہ حضور دی آنکھیں جو آنسو جا رہی، حضور اجے شہادت ہوئی نہیں، حضور رو رہے ہیں تاکہ امت واسطے حسین دے غم میں رونا سنت بن جائے۔ آپ فرما دیا نے میں کی تھی، یا رسول اللہ کیوں رو رہے ہو، خوشی دا موقع ہے۔ نبی فرما دینے میں نو جبریل نے خبر دیتی ہے کہ میرا اے بیٹا کربلا شہید کیتا جائے۔ حضرت ام سلمہ فرما دیا میں نو نبی پاک علیہ السلام نے ایک شیشی عطا فرمائی جس دے اندر مٹی سی، فرمایا جدوے خون بن جائے سمجھی کربلا جو میرا حسین شہید ہو گیا۔ حضرت عبداللہ ابن عباس فرما دے میں خواب تکیا 10 محرم نو ظہر تو بعد میں نبی پاک نو خواب اچ تکیا، حضور دیاں زلفاں تے خاک، حضور دی دہڑی مبارک خاک آلودے جی میں کسے گرد و غبار علی تھاں تے حضور تشریف فرما رہے ہیں۔ اور نبی پاک علیہ السلام مغموم نے مرد کی تھی، یا رسول اللہ کی گل ہے؟ فرما دیں شہادت قتل الحسین یا نفا، فرما دیں میں ہونی حسین دی شہادت گاہ تو واپس آ رہا ہوں۔ ویا جدو حسین شہید ہو رہے ہیں تے شہید حسین ہو رہے ہیں، نواسے دا امتحان کول کھلو کے نانا پاک دلوا رہے ہیں۔ اور ایک بات اور دیکھے میں آپ نو اگے لے کے چلوں گا، میرے بھائی یاد رکھو متے کوئی سمجھے کہ حسین کمزور سی تے بڑا بے بس سی، ایسا نہیں ہے۔ ایک راز کربلا جس نو ایک نشست چ بیان کرنا ممکن نہیں۔ امام حسن دے بیٹے نے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری اجمیر شریف وچ ڈیرا لایا تے ہندوؤں نے آپ دا پانی بند کر دیتا۔ انڈیا دے اندر اجمیر ایک تالاب ہے آنا ساگر، جو گئے نے وہ سنگی دستے نے کہ ایک پاس سے کھڑے ہوئے تو اس کا دوسرا کنارہ نظر نہیں ہوتا، اتنی بڑی جھیل ہے آنا ساگر۔ انہاں پانی بند کیتا تے حضرت خواجہ صاحب نے اپنے ایک مرید نو فرمایا پیالہ ایک لے جا تے بھر لیا۔
मुरीद गया, उन्हें प्याला भरिया, सारा अना सागर प्याले दे विच लैके वापस आ गए। जेड़े पानी बंद करने वाले सन उन्हें आख्या जी वो साडा ते पानी अपना बंद हो गया। उन्हें आख्या की होया? उन्हें आख्या जी वो जेड़े तुसीं दरवेश का पानी बंद किया है उसका एक खादिम आया, उन्हें इको प्याला भरिया तो प्याले विच ही सारा आ गया। वो सारे आए, उन्हें आख्या जी मेहरबानी करो माफ़ी दो। मेरे ख्वाजा ने फरमाया जा भाई प्याला पलट दे। इको प्याला पलटिया, पूरा आना सागर फुल हो गया। असल दे अंदर ख्वाजा साहब करामत विखाना मकसद नहीं सी। ख्वाजा साहब बंदियां नूं दसना चाहते कि लोगो पानी ते हुसैन दे पुत्रां दा कोई नहीं बंद कर सकदा। जे मेरा मुरीद प्याला भरे ते पूरा आना सागर आ सकदा है, ते हुसैन दा वीर अब्बास मश्क भरदा ते पूरा फुरात आ सकदा सी। लेकिन उन्हां नूं पानी दी नहीं रब दी रज़ा दी जरूरत सी। हुजूर मियां मोहम्मद बख्श साहब रहमतुल्लाह अलैह अरफे खड़ी बोले या फरमांदे ने ताकत हुंदिया ओ नज़र नहीं लाया ते टुर के मने रज़ा मुरीद कहते जी जेड़े जोगी का तुसी दुध बंद किया है ना, वो एक जोगी सी ना हिंदू चो बीबियां दुध दिंदियां सन। दाता साहब लाहौर आए थे, आपने फरमाया हिंदुआं नूं दुध नहीं देना। ਉਹਦੇ ਕੋਲ ਦੁੱਧ ਨਾ ਗਿਆ ਤੇ ਉਸ ਆਖਿਆ ਕੀ ਗੱਲ ਹੈ ਨਜ਼ਰਾਨੇ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਂਦੇ। ਤੇ ਜਦੋਂ ਨਜ਼ਰਾਨੇ ਨਾ ਜਾਣ ਉਦੋਂ ਤਕਲੀਫ ਹੁੰਦੀ ਹੈ। समझ आइए गल दी कि कोई जदों नजराने बंद होण तकलीफ होंदी है। ਉਹਦੇ ਨਜ਼ਰਾਨੇ ਬੰਦ ਹੋਏ। ਉਸ ਆਖਿਆ ਓਏ ਕੀ ਉਹਨਾਂ ਦਾ ਜੋ ਜਿਹੜਾ ਨਵਾਂ ਫਕੀਰ ਆਇਆ ਉਹ ਉਹਨਾਂ ਕਹਾ ਚਲੋ ਹੁਣ ਜਾਦੂਗਰ ਸੀ ਉਹ ਹਵਾ ਛੁੱਟ ਪਿਆ। ਉਹ ਛੁੱਟਿਆ ਮੁਰੀਦਾਂ ਆਖਿਆ ਜੀ ਉਹ ਹਵਾ ਛੁੱਟਦਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਹੁਣ मेरे ख्वाजा ने अपनी दाता साहब ने अपनी जुत्ती लाई, जुत्ती हुक्म दिता है लिया जरा थले। तवज्जो है कि आपने फरमाया लिया थले। जिथे वो जादूगर सी उत्थे दाता साहब की जुत्ती जदों चार सिर च लगियां ते दाता दे कदमां च सरकार माफी दो। आपने फरमाया गल ही दसनी सी। जे लाहौर वाले पीरां च इन्नी ताकत है उन्हां दी जुत्ती मुनकरां काफी है ते हुसैन दी तलवार अगे कौन रोक सकदा सी? कौन आंदा हुसैन लड़िया तो उन्हें लड़ाई की थी। हुसैन सिर्फ नाने दी सुन्नत समझ के जिहाद जरूर कीता है, कुव्वत दा मुजाहिरा नहीं कीता। ताई ते हुजूर मियां मोहम्मद बख्श साहब रहमतुल्लाह अलैह फरमांदे ने ताकत हुंदिया ओ नज़र नहीं लाया। करता जी आखो ते फुरात नू अगे पैर रखा ते तुहाडे खैमियां तक ले आवां ते आप फरमांदे जे तेरे पैर नाल आउंदी है ते मेरे इशारे नाल आउंदी है। मुतवज्जे हो के ना जे तेरे पैर रखिया फुरात इत्ते आउंदी है ना ते हुसैन इशारा करे ते फुरात आ सकदी है। ये फिर राज की है? राज है ये बेलिया मियां मोहम्मद बख्श ने खोलिया। आप फरमांदे ने ताकत हुंदिया चलना मेरे बेलिया जैसे आखिरी जुमला उस बाद फिर मैं तो एक बार करबला ले जा सारे चलांगे इंशाअल्लाह। क्यों कह रहे हैं मैं ताकत हुंदे उन्हें जोर नहीं लाया। बड़ा मारूफ किस्सा है, बड़ी मारूफ हदीस तारीख और सीरत और सीरत में भरिया हुई है। हजरत मौला अली मौजूद ने, सहाबा किराम मौजूद ने। खंदक दा मैदान अमर इब्न अब्द फुद सर्दी रात दा हनेरा दुश्मन दा खौफ भुख लिबास दी कमी इतनी चीज़ां
انسان نو خوف زدہ اور کمزور کرنا واسطے کافی ہوندی ہیں اور پھر بہت بڑا بہادر جڑا 1000 بندے نہ لڑدا ہے خندق کراس کر کے کہندا ہے کوئی ہے جڑا میرے نہ لڑے اللہ دا قرآن فرماندا ہے بالغت القلوب الحناجر وتظنون باللہ الظنون بہادراں دے کلیجے منہ نو آ گئے ایڈا مشکل تے اوکھا وقت سی بہادراں دے کلیجے منہ نو آ گئے بندہ کو نہیں بولیا میرے پیر مولا علی کھڑے ہوئے یا رسول اللہ میں نے اجازت دیو میں اس بے ایمان نہ لڑا اور جو ہے میرے نبی نے فرمایا علی بہ جاؤ یا ہماری نیت دے ہوتے میرے پیر مولا علی بہ گئے انہیں دوجی بار یہ کیا حال میں مبادر ہے تو جڑا میرے نال لڑے مولا علی پھر کھڑے ہوئے یا رسول اللہ میں نے اجازت دیو میں دے نال لڑا میرے نبی نے فرمایا علی بہ جاؤ وہ ہماری اپنے فوتے 1000 بندے نال کلا لڑدا ہے جیڑا بندہ ہوڑتا ہی نہیں بولیا میں اگے بھی کو نہیں آکھیا میں پیچھو بھی کو نہیں آکھنا لیکن اس جملے تے جیڑا علی دا نوکر ہے وہ ضرور بولے میرے نبی علیہ الصلوۃ والسلام دا ایک جملہ سنو میرے حضور فرماتے ہیں میرے نبی دی حدیث ہے میرے نبی فرماتے ہیں حق علی علی المسلمین ہر مسلمان تے علی دا انج حق ہے کمثل حق الوالد علی الولد جی میں پیو دا پتر تے حق ہوندا ہے ایویں ہر مسلم تے علی دا حق ہے میرے نبی دی حدیث ہے اور جو ہے کہ نا میرے نبی فرماندے جی باپ دا اولاد تے حق ہوندا ہے ہن میں حق کی اولاد دا ایک جملہ باپ کہہ رہا ہے بیٹا انی ارا فی المنام انی اصبحک فانظر ماذا تری باپ دا حق کی بیٹا میں تن ذبح کرنا ہے تے بیٹا کیا کہ یا ابتی فعل ما تؤمر ابا جی جویں دل کر جاتی ہونج کر لو میں اوف نہیں کرنی پہلے اللہ دسیا ہے کہ باپ دا بیٹے تے حق کی بجو چھری تھلے رکھ کے آکھن میں ذبح کرنا ہے تے پتر اوف نہ کرے اے حق کے اولاد دا والد صاحب واسطے پھر نبی فرماتے ہیں مسلمان ہوتے علی دا حق انجے جمیں اولاد تے ابے دا حق ہوتا ہے مسلمان نے ہوندے تے علی دا حق کی توجہ ہے کہ نا علی صرف سیدہ دا ہی باپ نہیں حق تو اڈے تے بھی علی دا اڈے ہی توجہ ہے نا جیڑا علی نال اندروں پیار کرتا ہے نا جیڑا علی نال اندروں محبت کرتا ہے او سن لوے میرے نبی پاک دی حدیث دا مفہوم ہے جن دے دل وچ حب علی ہوئے اونوں ماں کولوں پوچھن دی بھی لوڑ نہیں تے ڈی این اے ٹیسٹ کران دی لوڑ نہیں جی دے دل وچ حب علی دا سمندر ٹھاٹھا ماردا ہوئے سمجھو دی ماں دا کردار بھی ٹھیک ہے بھی حلال دا تیری وقار جملہ ضائع نہیں کرنا ہے میں سارے جملے اس تو بولیں میں تو سمجھ آ جائے ساڑھے تے علی دا حق ہے جی دے تے علی دا حق ہے او داد اس جملے تے مولا علی دی بارگاہ چینج پیش کرے اپنے پیار اور محبت نو کہ علی سمجھن میرے پتر دے غلام بیٹھے ہوئے حضرات دی وقار پیر علی تیسری باری پھر کھڑے ہوئے نہیں یا رسول اللہ میں نو اجازت دیو میں اس بے ایمان نال جا کے لڑا میرے نبی فرماندے نے علی پہ جاؤ ہماری اپنے اپنے بوتے حضرت علی بیٹھے نہیں عرض کر دینے سوڑیا کی ہویا جو ہماری اپنے اپنے بوتے میری ماں بھی میرا نام حیدر رکھیا ہویا تیری وقار میرے نبی مسکرا پہ جیڑا شگرد آنکھیں نہ لگے استاد اس سے اندر یا مسکران دے اس سے اندر نا جیسا مطلب ہے حضور مسکرانے نا مطلب ہے علی بے ادبی نہیں کیتی اونجی کیتا ہے جی میں نبی دے دل دی منشا سی میرے نبی نے اپنی پاگ لائی جیڑا بندہ بندیاں چ بند ہے اور گل نو سمجھدا ہے اور میرے اس جملے نو سمجھے میرے نبی نے اپنی پگ لا کے مولا علی دے سر تے رکھی ہے توجہ ہے کہ نا بھائی پگ نری پگ نہیں ہوندی جویں دا بندہ ہوے اوڈی ہوندی پگ اونچی ہوندی ہے
میرے نبی نے اپنی پاک علی دے سر تے رکھ کے دنیا چون والے ہر غیرت مند بندے تو نسیا ہے جے نبی دا کلمہ پڑھنے آڑا ہے تے جے علی دا حیا نہ بھی کرے تے محمد دی پاک دا حیا کری. میرے بھائی سلام ہوئے تو میں سلام کر رہا ہوں تو اڈے دلیں جھوبے علی موجود ہے بھائی جس دلے جھوبے علی ہوئے انہوں سلام ہے میرا تے انہوں سنبھال کے رکھی قیامت تک تیرے کام آئے گی. اور میں صرف تمہارے نہیں سلام کرتا تھوڑیاں عظمت والیاں مامان بھی سلام کرنا جنہ تمہانوں دودھ پلایا کیونکہ جے دودھ تاثیر نہ ہوئے تے علی علی ہوتی نہیں. علی علی کرتا ہی ہوئے جدی ماں دا کریکٹر بھی چنگا ہوتا ہے جدہ باپ بھی چنگا ہوتا ہے. اور شاعر کہتا نا کہ میں منکروں کو کچھ اس طرح سے سزائیں دیتا ہوں دیکھ کر ان کو علی علی کی صدائیں دیتا ہوں اور نام علی سن کر جب دل میں پیار آتا ہے تو میں اپنی ماں کے کردار کو دعائیں دیتا ہوں. بارک اللہ فیک. میرے نبی نے اپنی پگ لائی مولا علی دے سر تے رکھی. ہن جیڑا علی دا ہے او نبی دا ہے تے گل سمجھ لو پرانے دور وچ بندے جے نال گوڑا پیار کر دیا اودے نال پگ ہی وٹھان دیا. نبی نے علی نو پگ دے چھڑی ہے. پگ عزت دی نشانی ہوندی ہے. حضور نے علی دے سر تے رکھی لے فرمایا جا اور پھر صرف کلیا نہیں کھلیا نال دعا گھلیے اگے پیچھے سجے کھبے اتے تھلے یا اللہ 6 جہتا تو میرے علی دی حفاظت فرما. جیڑی علی دیتی نے حسین نو نہ دے سکتے. جملہ نوٹ کر لو. امام دی ولادت تو لے کے آج دی گھڑی تائیں جنیاں کتاباں لکھی گئیں ساریاں کٹھیاں کر لو. شہادت دی خبر تے ولادت تے پہلا تے ولادت تو بعد مشہور ہو گئی ہے. کسی جگہ تے دعا بھی آئی ہے یا اللہ بچا لے میرے حسین. نوٹ کر لو نوٹ کر لو. محمد مصطفیٰ بی بی فاطمہ الزہرا جناب زینب حضرت علی مرتضی امام حسن مجتبی کسے بزرگ دی دعا ہی ہوئے یا اللہ ساڑھے حسین نو امتحان تو بچا. یہ نہیں آئی یہی دعا ہی ہے یا اللہ کامیاب فرما. توجہ ہے کہ نہیں یا اللہ کامیاب فرما کامیاب فرما. حضرات دی وقار جس علی دی پاور ہے سوچو دے بیٹے دی کتنی پاور ہوئے. گرامی قدر آباب انی خبر مشہور ہونے دے باوجود رسول اللہ روندے رہن دعا نہیں کی. فاطمہ زہرا روئیں دعا نہیں کی. مولا علی کربلا تو گزرے پوچھا یار ہے کیڑی تھا ہے انہوں نے دسیا جی کربلا ہے. فرمایا اونٹ بٹھاؤ. مولا علی تھلے اترے پورے کربلا دے میدان دا جائزہ لے اور اپنے صحابہ دس دے ایتھے حسین دے اٹھ ہونے ایتھے حسین شہید ہونا ہے. اور نال کتابہ جی لکھے رو رہے مولا علی رو رہے ہیں اور فرمایا ایتھے میرے حسین دے اٹھ ہون گے ایتھے میرے حسین دے خیمے ہون گے ایتھے میرے حسین دے دشمن ہون گے ایتھے میرے حسین دے بیلی ہون گے. حضرات محترم خبر مشہور ہے اوتھے ہاتھ اٹھا کے انجھے نہیں لے آکھیا یا اللہ میرے پتر نو بچا لے کیونکہ جب پتر بچا دے تو مڑ دین نہ بچدا. نہ کہ یا اللہ پتر نہیں دین چاہی دے چل پھر کربلا چڑ فیصلہ ہوئے گا. وقت آ گیا 60 ہجری حضور دی ہجرت تو 60 سال بعد جدو یزید تخت نشین ہوئے انہیں پہلا آرڈر یہ جاری کیتا ہے حسین ابن علی عبداللہ ابن عمر عبداللہ ابن زبیر انہاں بندیاں تو بیعت لو کیونکہ انہوں پتہ سی یہی بندے نے 2 صحابہ دے بیٹے نے ایک علی دا بیٹا ہے مولا علی بھی صحابی نے. کربلا 18 افراد کربلا آل محمد دے شہید ہوئے 18 افراد صحابہ دے خاندان دے اور صحابہ اکرام خود شہید ہوئے.
18 ادو 18 ادو توجہ ہے کربلا بھی کلی آل محمد نہیں نال نبی دے یار بھی نے نبی دا گھرانہ نبی دا یار ہر مقام تے اکٹھے نے حضرات متوجہ ہو تسی رات دا وقت امام نے فرمایا ٹھیک ہے جیڑا اس وقت دا مدینہ شریف دا گورنر سی انہوں مروان نے آکھیا حسین نو جان نہ دے بلایا گیا دارالامارہ امام پاک گئے ہاں بھائی انہیں کہا جی یزید تر کو خط ہے کہ بیعت کرو آپ نے فرمایا میں سویرے دساں مروان نے کہا انہوں جان نہ دے ولید بن مغیرہ جی چلے گئے تو مڑ قابو نہیں آن گئے امام پاک نے تلوار دے دستے تے ہاتھ رکھ کے فرمایا تو کون سن روکن والا کیونکہ پتہ سی نہ جے کربلا نہیں آئی ایتھے جے ساڈا امتحان نہیں ایتھے کون سن روکن والا فرمایا تو کون سن روکن والا امام پاک نکل گئے کسی دی جرت نہیں ہوئی مروان نے کہا ہن تیرے قابو نہیں آن گئے امام پاک گھر آئے رات دا وقت بہن نو فرمایا بہن تیاری فرمایا بھائی کیوں ایمرجنسی پروگرام میں فرمایا بہن تیاری کرو بھائی مدینے نہیں رہنا فرمایا نہیں بہن ساڈے جان دا ویلا آ گیا گرامی قدر احباب جیڑا رو سکتا ہوئے رو لے جیڑا نہیں رو سکتا ہو ویکھ لے نظرہ نیویاں کر لوے میرے بھائی میرے کو کوئی لفاظی نہیں نہ میں کو خطیب ہاں میں تے بس آپ اکھاں بند کرنی ہیں جو کچھ میں کربلا جو نظر آنا ہے وہ میں تو اندسنا ہے کوئی تہاڈی مرضی ہے تو ان کی دس لے میرا تے اپنا تصور تے کیتا ہی ہے میں اکھاں بند کرنی ہیں تے میں کربلا اللہ پاک دا فضل ہے محبت ہے پیار ہی حسین پاک نال اتنا اکھاں بند کریے تے کربلا ہوئی دے اللہ تو انہوں یہ کیفیت عطا فرمائے متوجہ حضرات میرے بھائیوں اپنے اپنے مقدر ہوندے جے اپنے اپنے پیار ہوندہ ہے ویکھو نا اب کسی دا فوت ہو گئے کوئی ایک فوت ہو جائے او دے بندہ ٹر جائے نا گھر اوتھے بہ کے بندہ روے تے وہ سمجھ دینا ساڈے سجن نے ساڈے سجن نے جڑے ساڈے روندے پے میرے بھائی میرا تے تہاڈا اسی سننی ہیں ساڈا تے عقیدہ ہے اسی ایتھے جو کردے پے ہیں کربلا والے کردے پے جے فاطمہ زہرا ویکھ لیا بیا میرے پتر دے رون والے ہو سکتا ہے بھائی بخششی ہو جائے میری تو یقین ہے تانوں بھی دعوت دے رہے ہیں سن لینا ذرا پاک حسین نے فرمایا بہن تیاری کرو توجہ ہے عباس تیاری کرو سارے انو تیاری دا حکم دے رہے لو علی اکبر تیار ہو جاؤ علی اصغر تیار ہو جاؤ تیار ہو اٹھا تے پلان رکھو ایک جملہ ہے جو کوئی سنگی سمجھے دے میرے پاک حسین اپنی بہن زینب نو فرما دیں زینب ذرا دروازے تھے آ سیدہ زینب دروازے تھے یعنی امام فرما دیں بہن آپ بھی اٹھی اے بھی اٹھی بھائی نہ فرق کی ہے فرمایا بہن ایک تے پلان ہے ہی دوجا پلان تو بغیر ہی تو بھائی ایک ہی وکھاؤں دے پہ ہو میرے پاک حسین فرما دیں بہن جدو بھرا جیوں دے ہونا او دو بہنا سوار ہوں دیا نہیں پلان آلے اٹھتے جدو بھرا دنیا تے ناران او دو بہنا دے اٹھ بغیر پلان تو ہوں دے نہیں زینب صبر کری تیاری میرے بھائی صبر کرنا ذرا سننا تیاری ہوئے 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 علی اکبر تیار ہو فضہ تیار ہو خادمہ فضہ تیار ہو اونو محمد نو نال للو زینب اپنے پتر نال للہ سکینہ جی بابا پتر تیار ہو میرے امام ایک ایک دا نام لے کے دس دے گئے تو بھی تیار ہو تو بھی تیار ہو تو بھی تیار ہو ایک بیمار بیٹھی ہے میرا نام یاسی ایک بیمار بیٹھی ہے بابا میرا نام نہیں لیا بابا تسا سارے انو کہہ دے تو بھی تیار ہو تو بھی تیار ہو تو بھی تیار ہو بابا میرا نام کیوں نہیں آیا اللہ اکبر کبیرہ بابا سارے دا نام آیا ہے میرا نام نہیں آیا میرے پاک حسین فرما دیں دھی تیرا
تیرا نا ازل تو لکھیا نہیں کربلا تو نہیں جا سکتی اللہ اکبر کبیرہ بابا کیوں نہیں جا سکتی بیٹا تینوں بخار ہے تو بیمار ہے ہائے ہائے میرے بھائی درد والے آواز سے گل لے اٹھیاں نے علی اکبر دا دامن تھام لے ویرا بہناں دے بڑے حق ہوندے میں سواری تے نہیں بیٹھا گی اوئے ہوئے واہ سیداؤں تسی امتحان دے سکتے ہو ویر میں سواری تے نہیں بیٹھنی بابے نو آکھو میں نوکرہ نال شمار کر دے میں کلی کی میں مدینہ شریف رہواں گی اللہ اکبر بھائی میں کلی نہیں رہ سکتی میں نال جانا ہے امام علی مقام اپنی بہن نو نال لے کے اللہ اکبر کوئی بندہ جڑا جملہ سمجھے شکر عرض کر دیا نے جملہ سننا بھائی یہ حسین دی بہن کربلا جا سکتی ہے تے اکبر دی کیوں نہیں جا سکتی حسین دی بہن جا سکتی اصغر دی بہن نہیں جا سکتی بھائی میں کی میں جھولا میں نہیں کلی رہ سکتی اللہ اکبر سورہ اپنے ویر نال گلاں بھی کر دیے زینب اپنے ویر نو نال لے کے اپنے نانے دے مزار تے نانا تیرا حسین کربلا جا رہا ہے حسین اپنے نانے دی قبر تے آواز آئی حسین گھبرائی نا تو کربلا چل جدو گرسے تیرا نانا گول کھلوتا ہو سی نانے دی مزار تو اٹھے تے اپنی امی دی قبر تے امی تیرا حسین وطن چھوڑ کے جا رہے ہیں میں قربان میں صدقے جاواں سیدہ زہرا دی قبر ہلی ہے امام علی مقام اپنی والدہ دی قبر دی پائنتی ال سر رکھے ہے اکھاں لگ گئیاں نے خواب وچ ماں دی زیارت نصیب ہوئی اما فاطمہ نے گود وچ سر رکھے ہے فرمایا پتر نہ گھبرائیں تیرے تو پہلا کربلا ہو تیرے تو پہلا کربلا ہو ساں جدو گرسے جی میں ہون جھوڑی چ رکھے ہی میں رکھ سا اللہ اکبر اٹھے گھر آئے سواریاں سے سارے انو سوار پہ کر دیں رات دا ویلہ جلدی نکلو جو ملتا ہے رکھ لو ایڈا لمبا سفر کوئی نہیں ہونا چھتی تیار ہو اللہ اکبر کبیرہ سارے سوار ہوتے پہ میرے امام جدو آخری ویلے اپنی بچی اٹھایا ہے جدے دل وچ پتھر ہے ہوندا کوئی گل نہیں جدے دل وچ خون نہیں جدا دل پتھر دا نہیں ہونے واسطے جملہ بولنا میرے امام نے اٹھایا ہے بیٹا اپنے ویر نو آخری باری مل لے بیمار بھگوڑے دے قریب گئی ہے جدو ہاتھ پیشا اگے کیتا تے ہاتھ پیشا کر لیا فرمایا نہیں سورا ہاتھ پیشا کیوں کیتا بابا میرا وجود گرم علی اصغر جو گرمی نہ لگ جائے بابا گرم بخار گرمی نہ لگ جائے میرے پاک حسین نے دین و سینے نہ لا کے فرمایا نسورا تینو گرمی تو بچا دی پئی انہیں کربلا دی ریت گرم چلے اللہ اکبر کبیرہ سارے آنو مل کے میرے امام نکلے اپنی امی دے حجرے تالا مارے حضرات دی وقار جدو پاک حسین نکلے سیم چشتی کہندے نے گلی گلی مدینے جدو کربلا دا گلی گلی مدینے کربلا دا
घरानो छड़े जिवें फातिमा दा अनवार टुरिया ए ते जिगर हुसैन दा जानदा किवें बच्ची नूं के प्यार टुरिया रोंदा होया हुसैन ज़िशान साहिब चंद्रे अम्मी दे हुजरे नूं मार टुरिया मदीने दे दरो दीवार गवाने मेरे बेलियों बड़ा अजीब मंजर है कुर्सियां ने फलक देख रहे ने सारे कह रहे ने वो लोगों दुनिया सुती पई है नबी दा नवासा करबला वल चल रहा है करबला के मुसाफिर को देखो आओ दुनिया वाले देखो कि नबी दा नवासा जा रहा है आओ अर्श वालियों आओ फरिश्तों ते आओ हूरो देखो किवें जा रहे करबला तो नबी दा नवासा करबला के मुसाफिर को देखो करबला को सजाने चला है कर लुटा कर नबी का नवासा रब के दी को जाने चला है करबला के मुसाफिर को देखो मेरे बेलियों जरा तसव्वुर करो कि मैं मदीने में ज़हरा दा लाल निकलिया जाता है केड़ी वजह जिस तो निकलिया दे क्यों हिजरत मजबूर हो गए करबला अखा बंद करो तुहानू ज़ियारत नसीब हो जाए अखा बंद करो तसव्वुर न लब हिला के आखो करबला के मुसाफिर को देखो करबला के मुसाफिर को देखो करबला को सजाने चला है कर लुटा कर नबी का निवासा कर लुटा कर नबी का नवासा अपने दी को बचाने चला है करबला के मुसाफिर इमाम अली मकाम करबला जा रहे बड़ी तवज्जो करबला जा रहे मंजिलें उन्हीं ने बंदे मिलते ने इमाम करबला ना जाओ हालात साजगार नहीं एक बंदा मिलिया फरमाया दस भाई कूफे वालियां दा की हाल है अर्ज करदा जी कूफे वालियां दे दिल तुहाडे नाल ने ते तलवारां बनु उमैया नाल ने फिर दूसरी मंजिल दे एक बंदे नाल मुलाकात हुई सोहणिया उत्थे ना जाओ हालात बड़े खराब ने तुहाडे कासिद अमीर मुस्लिम शहीद हो चुके ने मैं कूफे दे दरबार उते उन्हां दी गर्दन कटी हुई वेखी है सदके जावां इमाम तेरे जुमले तो तारीख नूं एक अजीम जुमला मेरे इमाम दी लबां च अदा होया आ फरमाते ने कूफे तो होण वालिया मुस्लिम दी गर्दन कटी हुई ते वेखिया झुकी हुई ते नहीं वेखी ना कटी हुई वेखिया झुकी हुई तो नहीं देखी ना इमाम झुकी नहीं वेखी बस फरमाया कट जाए झुके ना दो मुहर्रमुल हराम मेरे इमाम करबला पहुंचे तेरे ला दिते 7 मुहर्रम अल हराम नु पानी बंद 8 नु भी बंद 9 10 दी रात आई मेरे इमाम फरमाते मेरा बेटा अली अकबर अज़ान पढ़ो करबला दे मैदान शहादत अली अकबर शबीर रसूल दी अज़ान गूंजी है मेरे इमाम ने नमाज तो बाद अपने सारे बेलियां नु इकट्ठा फरमा लिया जो है मेरे इमाम दे वफादार साथियां दा जवाब सुनना अब्दुल्ला बिन साद हुजूर दे नबी पाक सरकार दे सहाबी ने हजरत इमाम हुसैन दे सहाबी ने बैठे ने मेरे इमाम ने फरमाओ लोगो ये मेरे तो बैठ जाते थोड़े नाल कोई मसला नहीं है जाओ चले जाओ मैं थोड़े ते राजी हां हुसैन थोड़े ते राजी है सारू तक करो तू सारू उठाए इमाम की नजर आ रहे सोना जन्नत दे महल नजर आ रहे फरमा जाओ ये थोड़ी जंग नहीं होनी
ਤੁਹਾਨੂੰ ਲੜਾਈ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਤੁਸੀਂ ਜਾਓ, ਛੁੱਟੀ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਜन्नत मिल गई, जाओ चले जाओ, अपने अपने माल वेख लो। बंदा को नहीं हिलिया, बंदा नहीं हिलिया। वफादार लोगों सुनिया जी, बंदा नहीं हिलिया, बंदा को नहीं हिलिया। मेरे इमाम अपने पुत्र अली अकबर को फरमांदे, बेटा चिराग बुझाओ। नजरां दी भी ते हया होंदी है ना, हो सकता है कोई ना जानता हो, चिराग बुझाओ। चिराग बुझाया, जाओ चले जाओ, हुसैन राजी है, हुसैन दा नाना राजी है, हुसैन दा बाबा राजी है, अम्मी राजी, चले जाओ। बंदियां दे हल्लण दी आवाज आई है, जिवें को हल्ले जुल्ले लोग हल्ले जुल्ले। फरमा बेटा चिराग जलाओ। जदों चिराग जलाया, जेड़े दूर बैठे हैं नेड़े हो, जेड़े दूर सन थोड़ा होर अगे हो गए। फरमाया गए नहीं। हजरत अब्दुल्ला बिन साद बोले, सुने जितने मेरे वजूद ते वाल ने, तवज्जो है असहाबे हुसैन ने, जितने मेरे वजूद ते वाल ने, ये सारियां जाना बन जान, मैं सारियां करबला च तेरे नाम तू कुर्बान करा, मुड़ भी तेनू छड़ के ना जावा। हाय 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 होंदे जे हुसैनी वफादार, जितने मेरे बाल ने। हजरत मुस्लिम बिन औसिजा मौला अली दे दोस्त ने, बचपने सहाबी रसूल ने, अर्ज करते ने, सोने जे तेनू छड्डा, कल क़यामत वाले दिन तेरा बाबा मिलिया ते की आखसी, मेरे पुत्र को छोड़ के टुर गया। हजरत मुस्लिम बिन औसिजा दा जवाब, हबीब इब्ने मुजाहिर, दाढ़ी सफेद, रसूलुल्लाह दे सहाबी, नाम है हबीब इब्ने मुजाहिर। बाबा तू ते बुढ़ा है, बुढ़िया ते जंग फर्ज ही नहीं, तेरे ते जिहाद नहीं फर्ज, जा चला जा। हजरत हबीब इब्ने मुजाहिर सहाबी रसूल अर्ज कहते हैं, सोने दाढ़ी जरूर चिट्टी है, पर मैं तेरे नाने दा सहाबी हां, जे अज तेनू छोड़ के टुर जावां ते कल क़यामत वाले दिन तेरे नाने चा पूछया केड़े वेले मेरे हुसैन नु छड्या ते मैं की मुंह ले गया, अक्सा मेरी शफात फरमा। सोने अपने कदमां च ही रहन दे, जिंदगी ते जेड़ी है ही। तेरे तो बाद हुसैन जिंदगी केड़ी है, जुमले तारीख मौजूद ने असहाबे हुसैन दे। सोने तेरे तो बाद केड़ी जिंदगी, ते सज्जन नारार ते जिंदगी होंदी केड़ी। सोने तेरे तो बाद की जिंदगी है, जिंदगी हो जड़ी तेरे नाल है, शहादत हो जड़ी तेरे नाल है। मेरे हुसैन ने फरमाया, फिर जाओ अज दी रात अपने रब नू याद कर लो। मुतवज्जे हो बेलियो, मेरे भाई समझदे पे हो। इन्हां नाल गल करके मेरा इमाम अपने घर वालियां दे खेमे च अपनियां बीवियां नू फरमाया, घोड़े देना, सवार देना, जाओ चलियां जाओ, हुसैन तुहाडे ते राजी है। हजरत मोहतरम मेरे पाक हुसैन दियां बीवियां उठ सैयदा ज़ैनब दे कोल आके अर्ज करदियां ने, सैयद ज़ादी अपने बिरा नू कहो असी भी अली दियां नूहां अज छड़ गई ते सानू क़यामत वाले दिन लोग की कहणगे, तारीख की आखेगी, अली दियां दियां नाहियां ते छड़ के टुर गई, नूहां ते अली दियां ना छड़ के किवें टुर जाइए। इमाम जेड़ी तेरियां भैणां नाल बीत गई, जेड़ी तेरियां दियां नाल बीत गई, वो सन भी वार है। लोगों की मंजर में बयान करा, मेरे पाक हुसैन निकले, फरमाया अली अकबर बेटा जरा एक बारी करबला दे मैदान दा ते जायजा लेके आ। जिन्नी अखां विच पानी है, जो हुण नहीं निकलिया ते किस वेले निकल। शहजादे अली अकबर गए, थोड़ी देर वापस है, हुसैन पूछते ने बेटा की थकी, पापा एक बुरका पोश करबला दे मैदान च अपनी चादर नाल झाड़ू दे दिया वेख। बाबा आवाज दी है, मस्तूर की आवाज नहीं आई। मेरे हुसैन फरमाते बेटा वो मस्तूर कोई आम नहीं, मेरी अम्मी फातिमा है, तेरी करबला दे मैदान नू साफ भी कर दी, इत्थे मेरे पुत्रा गिरने। वाह
نبی دے گھرانے والے ہو تواڈے تے سلام ہوے اے زمین کربلا تیرے نصیباں نو سلام اللہ اکبر کبیرہ فرمایا میری امی فاطمہ صاف بھی کر دیے میرے پتر نو کنکر نہ چپے کہ ماوا دے دل ہو دے پتہ نہیں کہ میں مقتل نو صاف کیتا اسی زہرا نے میرے نبی دی دین تے کیا وقت ہو سی جدو مقتل نو صاف فرمایا گرامی قدر آباب خدا را اپنے جگر تے ہاتھ رکھ کے جملے سنو میرے پاک نبی دے نواسے نے دور ویلے تک اپنے دل و اقارب دی اللہ شاہ اٹھائی نے جیڑا گرد آواز دے ادرک یا حسین المدد یا حسین میرے حسین جاندے نے کسے نو موٹے تے چک دے 56 سال عمر داڑھی سفید میرے بیلیاں میں کیویں تینوں بیان کر کے سناوا سمجھنا تے تو سایا پہ کسے نو موٹیاں تے چک دے نے کسے نو کندھیاں تے چک دے کسے نو ہتھاں تے چک دے سویر تو لے کے دور تک لاشاں ڈھوندیاں ڈھوندیاں ہر لاش دا ایک زخم حسین دے جگر تے لگ جائے جدو ویڑا ڈیگ کردا آ گیا پیشی دے زور تے ڈیگ کر دے درمیان دا ویڑا ہے میرے پاک حسین تلوار دی ٹیک لا کے خیمے چ بیسن حال بن ناصر الانصر ہے گجرا حسین دی مدد کرے خیمے چ کوئی آواز نہیں آئی ایک خیمے چ نن سکینہ دے روڑ دی آواز آئی میرے پاک حسین ٹر دے گئے جنہاں ہن بھی نہیں روڑا ہوندا انہاں دے مقدر ہی اپنے میں انہاں کی سناؤں جنہاں نے مقدرہ چین زہرا دے لال واسطے اتھروں نہ دعوت پہ دینا میرے بھائی سنے زہر ویلے میرے پاک حسین خیمے آئی جو روڑ دی آواز سنیے مددگار کوئی نہیں ساتھی کوئی نہیں ایک اکلا شیر علی دا دشمن سجے میرے پاک حسین اٹھے اس خیمے میں گئے نے فرمایا میرے ہندیاں کیوں روندی ہے میری سکینہ توجہ ہے کہ کوئی نہ میرے ہندیاں نہ رو جے تیرا بابا جی ہو گئے سیدہ سکینہ لکھدی نے بابا میں تیری دھیاں مدینے تو لے کے کربلا تک ہر جگہ تے تیرے نال کچھ نہیں منگیا نہ کچھ منگنیا بابا ایک سوال ہے منگ میری دھی منگ رہی بابا دھیاں دے بڑے حق ہو دے اور انکار کرے کہ دھیاں دے حق ہو دے دھی میں جاننا دھیاں دے بڑے حق ہو دے منگ کی منگنی بابا ناتے نہیں کرو گے نا اللہ تو انو عجر عطا فرمائے زہرا دے لال واسطے روڑا لیو جنہیں آج دھوپے جو بیٹھے ہو تو انو کربلا دی دھوپ دا صدقہ اللہ عشر دے میدان چھائے عطا فرمائے کٹا بے کے زہرا دے لال دے دکھ چھوڑ کے رو دے پہو اللہ تو انو عجر عطا فرمائے میرے بھائیو میرے نبی دے غلامو اللہ تو انو رونا دے اتھرو قبول فرمائے جنہیں دور تک کھڑے سن دے بیٹھے ہو اللہ تو انو ذوق دے وے اللہ تو انو شوق دے وے میرے بھائی سنے آجے فرمایا بابا دیا دے حق ہوتے نے کچھ مگنا نہ کری فرمایا دھی کربلا آئی تیرا بابا کلا ہے مگ جو مگنی میں دے دیا گا بابا اور کچھ نہیں مگدی میرے ویر علی اصغر نو پانی مل جائے بابا تجھے تے بچے نے برداشت کر سکتے نے میرا علی اصغر میں آسائے بابا میرے کلو ویر دی پیاس برداشت نہیں ہوندی میرے علی اصغر کلو سی
مشیت کا شناسا ایسا جس کے قدموں میں کوثر ہو وہ پیاسا ایسا کہ وہ فخر سے جھومے نہ رسول عربی ارے قسمت سے ہی ملتا ہے نواسا ایسا میرے نبی دے نواسے نے اپنا پتر چک لیا لباتے مسکراہٹے جان دے میرے مالکا حسین تیری رضا سمجھ گیا ہے جڑے ٹر کے جا سکتے سن ٹر گئے نے رب دی مرضی ہے وے اینو میں لے کے جانا ہے مالکا جی میں تیری رضا ہے حسین دی وہ رضا ہے اپنے پتر نو چکیا ہویا ہے یزیدیاں دے سامنے گئے نے کوئی درد والا ہو سی جڑا جملہ سن کے چپ بیٹھا رہے گا لوگوں میرے نبی دے نواسے نے اپنے پتر نو گرم ہوا تو بچانا اس کے کپڑے میں لپیٹے ہوئے یزیدی حضرت حسین قرآن لے آیا ہے فرمایا نہیں قرآن نہیں لے آتا حسین صلح کرنی فرمایا صلح کرن بھی نہیں آیا میں صلح کرنی ہوتی تھی انہوں محمد شہید نہ ہوتے میں صلح کرنی ہوتی تھی عباس دے بازو قلم نہ ہوتے میں صلح کرنی ہوتی تھی علی اکبر کی لاش تے گھوڑے نہ دوڑ دے میں صلح کرن نہیں آیا میں کیویں سمجھاواں او لوگوں بندے اپنے پتراں دی میت نو موٹا نہیں دے دے آندے نے جوان پتر دی لاش ہوے ابا موٹا نہ دے دستور جوان پتر ہوے تے باپ موٹا نہ دے باپ موٹا نہ دے باپ تو برداشت نہیں ہوتا بندے گر جائے لاش نہ گر جائے بابا موٹا نہ دے جوان پتر نو پتر باپ نو موٹا دے لوے پر باپ جوان نو موٹا نہ دے مینوں رب دی عزت دی قسم علی اکبر دے ٹکڑے کٹھے کر کے میرے امام نے گھڑی بنی ہے موٹا دین والا تے ہے ہی کوئی نہ میرے امام نے اپنے 18 سالہ دے پتر دی گھڑی چکی اوے میتاں چکڑیاں ایک پاسے ٹکڑے چکڑے ایک پاسے میرے پاک حسین تیرے صبر تو صدقے جاواں اپنے کڈھیاں نال پتر چکے نے کوئی ہے جڑا تصور کرے جدو عباس نو چکیا ہو سی دے بادو کیویں اٹھائے ہون گے میں کیویں دس میرے کول ہے مجال پہ میں دساں بھئی ویر نو کیویں چکیا ہو سی تے بادو نال کیویں رکھے ہو سی چار پائن چار اٹھاندے چار قدم چوک کے دوجا اٹھا لے فرات تو لے کے خیمہ تائیں حسین کیویں ٹریا ہو سی فرات تو خیمہ تائیں ویر تے بازو کیویں اٹھائے ہو سی حضرات علی وقار میں صدقے جاواں حسین فرمایا میں میلہ نہیں لے آیا میں صلح کرن نہیں آیا حسین پھر ایک کیا فرمایا یزیدیو تواڈے بھی نکے نکے پتر ہون گے انج ہتھ چکے تاریخ وچ لکھی 6 مہینے دا علی اصغر میرے امام دے ہاتھ اٹھتے ہوئے انج چکیا ہویا توجہ ہے نا انج چکیا ہویا علی اصغر دے چہرے تو پردہ ہٹایا فرمایا قرآن نہیں قرآن دے ورگے کھلے ہوئے نے قرآن نہیں قرآن دے ورگے کھلے ہوئے نے چہرے تو پردہ ہٹا کے فرمایا علی اصغر بیٹا ذرا منہ یزیدیاں ولکر انہاں نوں پتہ لگ جائے قیامت والے دن کوئی بہانہ نہ کرن حسین دا 6 مہینیاں دا پتر پیاسا ہے تواڈے بھی بچے ہون گے میرے بچے ترین کرو نوں پانی پلاؤ جنگ میرے نال میں اجازت دینا میرے نال لڑو میرے پتر نوں پانی دے دیو میں کیویں دساں کربلا دی ہوا سناٹا چھا گئی یزیدیاں دے لشکر چو آواز ہونی بند ہوئی ہے عمر بن سعد نے ویکھیا منظر بدل نہ جائے بول کے آندا ہے بہادرو حسین دے پتر دا نشان لو پتر بھی واپس نہ جائے حرمل بن کاہل یزید کمینے دا سپاہی حرمل بن کاہل نے تیر جوڑی جدو علی اصغر والے کیتا ہے ہورا دیا چیخا نکل گیا فرشتے رو رہے میرے مالک ہے کیڑا امتحان ہے یا اللہ اے کیڑا پیپر ہے کیڑا امتحان ہے تیر نکلے کربلا دی ہوا سنسناتا ہویا جدو 6 مہینے آدھے علی اصغر دے روندے پہ حلق چلے جدے حلق چوی آئے نکلیے اللہ دے
حلق نو آب کوثر نال تر فرمائے میں تے دعا دے سکنا حضرات ابی وقار حلق جو تیر لگا علی اصغر دے روڑ دی آواز بند ہوئی ایک روایت چاہتا ہے نرم حلق جو پار ہو کے حسین دے بازو چھوم گیا پتر بازو دے نال ترازو ہے کوئی جڑا منظر سمجھے حلق جو پار ہو کے بازو ہے پتر بازو دے نال ترازو ہے حسین تیرے صبر تو قربان جاوا اے جو پتر نو چکے ہے جڑا بندہ درد والا ہے اللہ تانوں برداشت دی توفیق دے ایک جملہ بولنا میرے پاک حسین نے تیر کھینچن لگیا فرمایا میرا علی اصغر بیٹا ذرا ایک باری میرے ولو تکینا میرا بیٹا ایک باری ذرا میرے ولو تکی حضرات علی وقار کتاب میں جو کوئی نہیں جے لکھیا میرا لوگ کہتا ہے میری نظر کم کر دیئے علی اصغر نے باپے دیا اکھاں میں چھکھا مائیاں ہو لگیا بابا میری پیر دکھیا سی پانی پین چلے بابا جو پانی پلائی دے ہوتا ہے جنہیں یہ دی دیا نے تیری علی اصغر نے پلایا میرے امام نے تیر کھچے علی اصغر نے آخری ہچکی لئی فرمایا میرا بیٹا آجے جڑینا میرا ربی دے خیمے کھول چل رہے حسین دے غم میں جو حسین دے بیٹے دے دکھ جرونا لیو میرے حسین قدم چلے نے علی اصغر دیا نظرہ ملائیں فرمایا بیٹا تھوڑی دیر رک جائی خیمے تھوڑی دی دور رہ گئے لیکن علی اصغر دی جان جدو روح عالم تو تا عالم بقا دی طرف گئی سکتا چھا گیا سکوت ہو گیا میرے بھائی تو یہ جڑا سن سکنے تیرا درد تیرا جگر لے کے خیمے اچ گئے سکینہ کدی ایس خیمے کدی ایس خیمے بابا یار پپی جی جدو میرا ویر گیا سی تڑپ دا تیرا دا پیا سی اور ہل دا کوئی نہیں لگتا پاڑی مل گیا ہوئے گا میرے پاک حسین لیانا بابا میرے ویر نو پاڑی مل گیا خیمے تو اکے ساتھ قدم ویر اٹھایا حسین نہیں بولے بچی نو کی لسی بچی نال ٹر دی ہو رہی ہے جی میں کتاب میں جو لکھے میں دستا 7 قدم خیمیاں تو اکی ہر قدم تے ایک باری پوچھ دیئے بابا پاڑے پی لئے نا دوجا قدم چکے تے مڑ پوچھے بابا مل گیا پاڑی تیجا قدم 7 قدم چکے 7 باری پوچھے بابا پاڑی مل گیا نا حسین نہیں بولے حسین نہیں بولے جو خیمیاں دے اندر آئے سیدہ سکینہ پوپی نولی پڑ گئی پوپی بابا بول دا نہیں یا کھائی جو اتھرو آئے علی اصغر سکینہ دی جھوڑی جی دیتا فرمایا سکینہ کلا بابا نہیں تیرے نال علی اصغر میں نہیں بول اصغر نو چکے کدی ایس خیمے بچ کدی اوس خیمے کدی اینج ٹردیاں نے کدی اینج ٹردیاں نے نی سکینہ اینج کیوں کرنی ہے بابا مڑ کنو کھلاونا ہے میں ویر کھلاون دا چاہ پورا بھی کرنی میں صدقے جاواں 72 شہید نے کسی نو دفن نہیں کیتا کلا علی اصغر انہوں حسین نے دفن کیتا کیفیت کی بندے روز دفن کر دیو لیکن جی میں حسین علی اصغر نے دفن کیتا ہے یہ جی کسی اپنا پتر تاریخ دفن نہیں کیتا تھوڑی مرضی تھوڑے عقیدے تھوڑی سوچ کی پرواز ہے جڑا جائے حسین بچی کو علی اصغر لے اپنی تلوار نال قبر کھودی گرامی قدر آباد
تلوار نال علی اصغر دی قبر کھودی ہے علی اصغر نو قبر دے وچ رکھیا میں جملہ بولنا کتاباں چ نہیں تصور دی گل پیا کرنا میں ویکھیا کسے دا نکا پتر فوت ہوے یا وڈا قبر ہور بندے کھودے پہ ہوندے گھر بیٹھ قبر بندے کھودے کسے دا بیٹا شہید ہوے فوت ہو جائے بڑا ہوے یا نکا قبر ہور لوگ کھود دے نے چار پائی ہور چھو دے نے کدی پترا نو لے کے باپ نہیں ٹرے دفن کرن لگ دن تے مٹی ہور پاندے نے دعاواں ہور مگدے نے لوگوں ذرا غور کروالی اصغر نو چکیا وی کلے حسین کول دلا سے دین والا کوئی نہیں دکھ ونڈان والا کوئی نہیں قبر بھی آپ ہی کھودی قبر چ رکھیا بھی آپ جدو 6 مہینے دے علی اصغر نو قبر چ رکھیا حسین نے کربلا دی ریت دا بک بھریا درد والیا روئے دا بک بھریا ریت تندی قبر تے لے کے کھلو گئے قبر تے لے کے ریت کھلو گئے پھر امام فرماندے نے بیٹا علی اصغر تیری قبر تے کیویں ریت پاواں منہ کرے ہمت کر کے حسین تیرے صبر تو صدقے جاواں پیراں تے پائی پھر بک بھرے تھوڑی جی اگے پتہ نہیں کیڑا جگر بندیاں دا جڑے سن گئے حضرات علی وقار جنوں ہتھ تک ریت آئی ہاتھ چ رہے تے اگے علی اصغر دا چہرہ کدی بدری دے ول تک دے کدی خیمے ول تک دے نی میری سورا نی میری سکینہ تیرے جانور کے برات کی میرے دعا قبر ننی جئی کھول کے آپ حضرت علی اصغر نو آپ دفنا دیتا لائے مال کا کچھ نہیں رکھیا میں دامن جھاڑ حسین بھی کھا دیتا میرے حسین خیمے جا کے سارے انو تلقین کر کے گھوڑے میں سوار ہوئے جنہوں ذوالجنا کے در اشارے سے اٹھن آڑا ہے میرے امام فرمان نے چل خدا دنا جملے سنے آئے میرے امام فرمان نے چل رو رو کے میں بیٹھیا تسی تھک کے بیٹھے ہو لیکن دردارے سنے آئے آپ فرمان نے گھوڑے چل امام دا حکم ہوئے تے زمین چل دیئے گھوڑا نہیں چلیا میرے امام دوجی باری پھر فرمان نے گھوڑے چل تمہیں یلید کرو ڈر کے گھوڑا سر تھلے کر دائے تیجی باری میرے امام پھر فرمان نے گھوڑے چلتا کیوں نہیں حسین نسان تیرے چھٹر لگا گھوڑے نے پھر تھلے سر کیتا ہے میرے امام نے بیکھیا ہے کوئی حیدرہ جملہ سمجھے میرے امام تھلے بیکھیا ہے نلی شکیلہ نے گھوڑے نے پیر نہ پہنے میں گھوڑے آواز تے میرے باپے نولا لے گئی اور دے جڑا بھی گیا ہے میرا باپا چھپ کے زیادہ نہیں آئے اور چھپنا نہ کوئی نہیں ہو میرے باپے نولا لے آسی اللہ تو انوجر عطا فرمائے میرے پاک حسین لے بچی نو اٹھا لیا سر تے پیار رکھے سید شفیر شاوری جملہ دے دیا بچیاں دیئے بابا تے جاڑی لکھا دیکھ مسئلہ میں دسی جا فرمایا 10 پتر کیڑا مسئلہ پوچھنے بابا لوگ یتیم کن ہویا بابا لوگ یتیم کن ہوا میرے حسین تھلے پہ گئے دین سینے نہ لا کے فرمایا پتر چند گھڑیاں ٹھہر جا تو یا پہ یتیم ہونا ہے پتہ لگ جائے گا یتیم کنو آگے میرے حسین کربلا تیرہ دیا بارشانے پتھر مار دے کوئی تیر مار دے کوئی نیدے مار دے میرے پاک حسین اندر نے لوگوں کتابیں لکھیا ہویا جدو پاک حسین نو تیر لگے اندھیرا ہو گیا سورج نے اکھا بند کر لیا اے سورج اکھا بند کیوں کی دیا نہیں مالک دردناک منظر میرے گلو بھی تکیا نہیں جاتا پتھرائیں جو خون دے اتھرو نکل دے پہلے پتھر رو دے پہلے بندہ کی میں نہ روے پتھر کا میں حسین چرورے میرے پاک حسین دی پہ
شانی تیر لگ گئے جنہوں نبی چم دے اس پہ شانی تیر لگ گئے کتاب میں لکھے گھوڑے نے اگلے پیر زمین تے رکھے واہ وفادار گھوڑیا حسین اتو گرے مت سرکار نو تکلیف نہ ہوئے جدو میرے امام گھوڑے تے گرے میرے رب دی صدی قسم علی دی پردہ دار دی سیدہ زینب خیمے دی اوٹھ کھلو کے میڈیا پیلے جدو سورج غروب ہویا قبر بنی ہاشم فاطمہ دلال چلی آیا میری زینب نے سکینہ نو جاگے سینے نڑلا لیا فرمایا سکینہ تیرے ابو بھی گر گئے میرے پاک حسین کربلا دی زمین سے میرے پاک حسین کربلا دی زمین سے کوئی آکے پتھر مار دے کوئی آکے نیزہ مار دے کتاب ہے لکھے ذرا بن شریک ایک سکینے امام دی کمر دے نیزہ مارے سینے تو باہر ہوئی ہے میرے امام نے آئے کی دیئے تھلے تشریف لے آئے اپنے خون نل تیمم فرمایا دسو ٹائم کیے نانے دیا دانا ہو گئی جمعہ دا دل میرے حسین نے سجدے میں سر رکھیا شمر خنجر اسے رکھیا لوگوں میرے امام فرما دے اللہ اکبر اے اللہ حسین دی مدد فرماؤ تو خنجر پہ چل دے میرے رب دی عزت سوئے میرے حسین سجدے وچ بول دے پھر میرے مالک میرے نانے دی امت یا خطا معاف فرمائی حسین میں تیرے صبر حسین میں تیرے مقام تو صدقے جا اعلی حضرت علی البرکت امام احمد اللہ نے لکھیا میرے حسین دا سر جدو جدا ہو گئے کوئی ہے جڑا بندہ اس جملے تو انکار کرے عمر بن سعد کہندے گھوڑے لے گیا گھوڑے لے گیا گھوڑے کی کر لے فرمایا گھوڑے والیو حسین ڈگا پیا ہے اے اتے گھوڑے دوڑاؤ کدی گھوڑے دوڑ دے تھلے حسین کدی گھوڑے دوڑ دے تھلے حسین جس نو گود چلے کہ میرے نبی کھڑا میرے وہ تے گھوڑے دوڑ گئے لیکن گل کوئی ایکو شرط سی ایکو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے بھوے چوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے حسین شہید ہوئے لیکن کربلا اسلام زندہ ہو حسین دے گرنے دی دیر آئی اسلام اٹھ کے کھڑا ہو گیا